محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں، آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں۔ 2 منٹ واسطے میں ٹائم لوں گا۔ سب تو پہلے جڑے معزز مہمان آئے انہوں نے موسٹ ویلکم جی آیا۔ اللہ تعالیٰ انہوں نے آنا تے ساڈے انتظامیہ کا انتظام کرنا اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرمائے۔ خاص طور پہ وہ اسلامی بھائی جنہوں نے اسپیشلی بہت اچھے طریقے سے تعاون کیتا محفل واسطے۔ وہ علامہ اقبال کا شعر ہے کہ بھی نہیں ہے نا امید اقبال اپنی کشتے ویراں سے، ذرا نم ہو تو یہ مٹی بڑی زرخیز ہے ساکی۔ اسی اکثر محفل کا جدو بھی پروگرام بنا سی نا تو اے سوچ کے مطلب انہوں ڈسٹروائے کر دیں ہوں سی، مطلب ڈیلے کر دیں ہوں سی بھی یار ساڈے کول انتظام نہیں ہونا، مطلب یار پیسے نہیں کٹھے ہونے۔ لیکن دیکھو مطلب ایویں بالکل تھوڑے جے ٹائم دے وچ ایویں 5-7 دن دے وچ اپنا مطلب بہت اچھا، اور یہ سارا کریڈٹ اپنی انتظامیہ خاص طور پہ اپنا حافظ جعفر صاحب، زاہد بھائی، اپنا شعیب اتاری، اور خاص طور پہ اسپیشلی اپنے امام صاحب، سب تو زیادہ کریڈٹ اپنے امام صاحب میں جانا جنہوں نے انتھک محنت دے نال بہت اچھا تعاون کر کرایا لوگوں کو، بہت اچھا انہوں نے ورک کیتا، اور کرن تو بعد ماشاءاللہ ایک اچھی محفل جڑی ہے گیا وہ دا انعقاد کیتا۔ اللہ تعالیٰ اپنا سارے دا آنا مل کے بیٹھنا، اللہ دے اللہ دے رسول دا ذکر کرنا اپنی بارگاہ دے وچ قبول فرمائے، آمین آمین۔ اب اس بکار گرامی قدر انتظار کی گھڑیاں ختم۔ الحمدللہ الحمدللہ الحنان المنان الذي خلق الإنسان وعلمه البيان والصلاة والسلام على صاحب القرآن سيدنا وسيد الإنس والجان وعلى آله وأصحابه ذو خير والإحسان، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأما بنعمة ربك فحدث، صدق الله مولانا العظيم، وبلغنا رسوله النبي الأمين المتين المختار الكريم، إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما، اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم، صلوا عليه صلاة وسلاما عليك يا سيدي يا سيدي يا رسول الله، بلا تاخیر بلا تمثیل۔ اتنی میرے اندر ہمت نہیں، طاقت نہیں، جڑی ہستی تمام احباب دے سامنے اے واللہ سٹیج رسول ہے، اور سٹیج رسول دے کھڑے ہو دے اتنا بڑا جملہ بولن لگا، میں اس مقام تک پہنچا صرف صدقہ انہاں دے قدمہ دے۔ آج میں تواڈے سامنے خوبصورت جملے بولتا صدقہ انہاں دے قدمہ دے۔ بھائی ایکا گل کر دیا میں انہاں دے میں کہ دے حوالے کرنے وقت نہیں۔ امام فخر الدین رازی علیہ الرحمہ نے تفسیر کبیر اندر ایک گل لکھی، حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ روایت کر دینے کہ ایک جہاڑے نبی کریم علیہ السلام دے دربار پر انوار دے اندر ایک جن حاضر ہو گیا۔ اس جن دا نام سی حام بن حیب بن لیس بن ابلیس۔ حام علماء فرماتے ہیں صرف حام جو ہے یہ مومن ہے، بس جنات وچوں حام مومن ہے۔ جس ٹائم حام حضور دے دربار وچ حاضر ہوئے تو عرض کرتے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں حضرت سیدنا ابراہیم علیہ السلام دے ہاتھ دے ایمان لایا۔ دلی سبحان اللہ نہیں، قبلہ شاہ صاحب فیصلہ آباد کی سرزمین کو تشریف لے دے آئے ہیں، اتنی اچھی سبحان اللہ کہو تاکہ قبلہ شاہ صاحب نو تسلی ہوئے، اطمینان ہوئے کہ سنتالی والے باذوق ہو دے بیٹھے نے میرے سننا واسطے۔ تھوڑی جی ڈلی سبحان اللہ ایک بتا پھر میں انتظار کرتا ہوں، اپنی مرضی نال تسی بولو۔ ایک دفعہ قبلہ شاہ صاحب دی آمد اندر کیا چھٹو۔ اچھا حام بن حیم بن لیس ابلیس جرا حام سی وہ کہنے نے مومن حضرت سیدنا ابراہیم علیہ السلام دے ہاتھ مبارک تے ایمان لیا۔ حام کہندے یا رسول اللہ میں تورات پڑھی،
زبور پڑھی انجیل بھی پڑھی یا رسول اللہ میں توڑے واسطے ایک پیغام لایا حضرت سیدنا عیسیٰ روح اللہ علیہ نبی جنہ علیہ السلام دینا میری ملاقات ہوئی اور حضرت عیسیٰ روح اللہ علیہ نبی جنہ علیہ السلام نے ارشاد فرمایا اے جن اے خام جدو حضور نے آنا ہے تو زندہ ہونا ہے اور بولا سنیو توڑا عقیدہ ثابت ہو گیا جدو نبی کریم نے آنا ہے اے جن تو زندہ ہونا ہے تو زندہ ہونا ہے حضور کا دربار ہے حاضر ہونا ہے اور یارو جدو حضرت عیسیٰ روح اللہ علیہ نبی علیہ السلام جان دینے کہ جن تو زندہ ہونا ہے پھر میرا تے تیرا کریم نبی کیوں نہیں جانتا حضور یہ نہیں جان دینے سنتالی دی سرزمین دے جامعہ مسجد کے اندر بیٹھ دے میرے غلام میرا تذکرہ پہ کر دینے جدی میں ختم کرا منٹ بالکل تھوڑے خام عرض کہتا یا رسول اللہ حضرت عیسیٰ روح اللہ نے تانوں سلام عرض کیتا جی تانوں سلام حضرت عیسیٰ روح اللہ نے تانوں سلام پیش کیتا ہے حضور علیہ السلام نے فرمایا اے خام تیرے تے بھی سلام ہوئے میرے بھائی عیسیٰ تے بھی سلام ہوئے اور میں اپنے چند جملے دی جان جملہ بولن لگا توجہ او یارو ابلیس نے کوشش کی تھی کہ میں میلاد نو بند کر دے ماں ابلیس نے کوشش کی تھی میلاد نو ختم کر دے ماں اے روئے زمین دے میلاد نہ ہوئے ابلیس کوشش کرتا رہا میرے وقت توجہ ابلیس کوشش کرتا رہا پر میرے پیر و مرشد پیر سید ظہیر احمد ہاشمی اللہ پاک انہوں دے علم دے اندر عمر دے اندر سیت دے اندر برکت عطا فرماوے فیصل آباد دی سرزمین تو چل دے سنتانی دے اندر حضور دا میلاد منانے واسطے آئے ہیں نثار تیری چہل پہل پہ ہزاروں عید ربیع الاول سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں وآخر دعوانا الحمدللہ رب العالمین جی اب آپ بزرگان گرامی قدر اللہ پاک آپ کے ذوق کو سلامت رکھے سونے سید سٹیج تے جلوہ فروز نے سید دو ہو تو کعبہ بنا دیتے ہیں میں نے صرف شاہ جی سے دعا دینی ہے اگر آپ سبحان اللہ کہہ سکتے ہیں تو آپ کو کوئی مجبوری نہیں ہے روکنے والا آپ سبحان اللہ کہہ سکتے ہیں سید دو ہوں تو کعبہ بنا دیتے ہیں سید پانچ ہوں تو کعبہ بسا دیتے ہیں پتہ نہیں کیڑا بندہ بولے گا سجے کبھی بندہ لبڑا میں سید دو ہوں تو کعبہ بنا دیتے ہیں سید پانچ ہوں تو کعبہ بسا دیتے ہیں سید 72 ہوں تو کعبہ بچا لیتے ہیں ایک باری بولو سارے سبحان اللہ میں شاہ جی دے قدمہ تے ہاتھ رکھ کے اوکے سوکے میں شروع تو لگ کے اور تک بلت امید اس وجہ تو ہی پڑھاتا رہا کہ میں شاہ صاحب دیواری کو 2-4 سبق سنانا واسطے میں مالک استعداد میں صرف شاہ جی سبق سنانا واسطے لیکن سادہ عقیدہ بہت ضروری ہے ایک کے محب نہ صرف 3 پر نثار ہے یہ عقیدہ پڑھنا بہت ضروری ہے یہ فرض ہے سادے واسطے سنگو بولیا کرو اس ممبر تے سیدنا صدیق اکبر دی گستاخی کیتی گئی سیدنا عمر فاروق دی گستاخی کیتی گئی سیدنا عثمان غنی دی گستاخی کیتی گئی مولا کائنات دی گستاخی کیتی گئی سنگو آج ہاتھ اٹھا کے انجدہ بولو پتہ لگ جائے کہ حضور دی اہل بیت اور حضور دی ازواج مطہرات اور حضور دے صحابہ دی عزت و ناموس دے وفادار بیٹھے نے وہ پہلا مددگار پہلا صحابی وہ پہلا مددگار پہلا صحابی نبی نے جسے ہر قدم پہ دعا دی وہ افضل بشر بعد از انبیاء ہے وہ جانے صداقت وہ جانے وفا ہے فرشتے بھی جس کی اداؤں پہ عاشق اسی کی نمازوں دعاؤں پہ عاشق وہ نبیوں سے کمتر اماموں سے اعلیٰ محمد سے ہر دم وفا کرنے والا کون وہ صدیق اکبر جس کا لقب ہے وہ پہلا خلیفہ وہ پہلا مثالی ہے زمانے میں میں ایک شعری پڑھ کے آنکھوں میں بہت سے اشاروں میں بھی بہت سے اشارے ہوا کرتے ہیں مثالی ہے زمانے میں وفا صدیق اکبر کی میرے لب پر رہے ہر دم صدا صدیق اکبر کی اس شعر کی ہر لائن پہ انشاءاللہ شاہ جی آپ کو روایت یاد ہوگی مثالی ہے زمانے میں وفا صدیق اکبر کی میرے لب پر رہے ہر دم صدا صدیق اکبر کی لباس ٹاٹ پہنو حکم تھا یہ سب فرشتوں کو پسند آئی تھی عمر کو ادا صدیق اکبر کی اور قرآن ثانی حسنین احمد نے کہا صدیق پیا ہو اس سے بڑھ کے شان کیا صدیق اکبر کی وہ جس کے نام پہ حیدر نے رکھا نام
شیر پڑھو باغ فدق والا تے ایدوں آتے پن شاہ صاحب نو دعوت دیو تے مینوں دسو پھس گئی جان شکنجے اندر تسی ایک باری کہو پھر سبحان اللہ کیا چھڑو سبحان اللہ ہوں تو میرے اجازت مل گئی ہے تو انشاءاللہ سند بھی مل جائے گی مثالی ہے زمانے میں وفا صدیق اکبر کی میرے لب پر رہے ہر دم صدا صدیق اکبر کی لباس ٹاٹ پہنو حکم تھا یہ سب فرشتوں کو پسند آئی تھی جب رب کو ادا صدیق اکبر کی قرآن ثانی حسنین احمد نے کہا صدیق دیا ہوں اس سے بڑھ کے شان کیا صدیق اکبر کی وہ جس کے نام پہ حیدر نے رکھا نام بیٹے کا وہی تو شخصیت ہے دلربا صدیق اکبر کی اور جناب جعفر صادق کی امی جان کے بارے جو پوچھا نسل ہے کس کی کہا صدیق اکبر کی علی نے اس کو ہی دینا ہے پروانہ رہائی کا کہ جس کے دل میں ہوگی دلا صدیق اکبر کی اور عمر عثمان علی نے بات یہ ہم کو بتائی ہے حیا والے ہی کرتے ہیں حیا صدیق اکبر اور اگر صدیق سے تیرا تعلق ٹوٹ جائے گا نبی کا ہاتھ سے دامن یقیناً چھوٹ جائے گا بغاوت نہ کرے کوئی کسی صدیق اکبر کی اگر صدیق روٹھا تو محمد روٹ صداقت ایک صحیفہ ہے جسے صدیق کہتے ہیں محبت کا وظیفہ ہے جسے صدیق کہتے ہیں نبی کی نسبتیں ساری بڑی ہی شان والی ہے مگر پہلا خلیفہ ہے جسے صدیق کہتے ہیں اب آپ اس وقت چنگی مندی سجڑا کولو سہ باری ہو جاندی یار یارہ دا گلہ لکھ کر دے اصل فریض گنا دی لے او یار حوالے رب دے میلے 4 دنہ دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملا گے اب اس وقت میں دعوت خطاب دوں گا پیر طریقت رہبر شریعت آغوش ولایت منبع جود و سقا آل نبی مولا علی صاحبزادہ بادشاہ مجاہد اہل سنت فخر اہل سنت سرمہ اہل سنت جان اہل سنت شان اہل سنت و بطن حریت حضرت علامہ مولانا پیر سید ظہیر احمد شاہ صاحب آپ فیصلہ آباد کی سرزمین سے تشریف لے کے آئے اپنے نورانی وجدانی ایمانی اکانی عرفانی لسانی بیان سے ہمارے دلوں کو مصفید فرمائیں گے اور شانی رہنے کا استقبال کرو پتہ لگے بھی لاہور ہے تے 47 یہ نعرہ تکبیر بھائی کیا بات ہے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حضور پیر سید ظہیر احمد شاہ صاحب الحمدللہ سبحان اللہ الحمدللہ الذی خلق الارضین والسماوات والصلاة والسلام علی محمد صاحب المعجزات وعلی ذوی الکرامات اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد فلما جاءهم بالبينات قالوا هذا سحر مبين صدق اللہ مولانا
العلی العظیم القدیم الکریم الرؤوف الرحیم الحلیم الحکیم الحلیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. پڑھئے الصلاۃ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. امام اجل امام مسلم بن حجاج القشیری علیہ الرحمہ نے اپنی الصحیح وچ میلاد والے پیارے پیارے مصطفیٰ کی پیاری پیاری حدیث پاک نقل فرمائی ہے. میریاں سرکاراں نے ارشاد فرمایا من صلی علیہ واحدہ صلی اللہ علیہ عشرہ او کما قال. میرا جیڑا خوش بخت تے بلند طالب امتی میرے تے ایک مرتبہ درود بھیجے گا ضمانت میں حسین دا نانا پہ دینا. جواب وچ میرا خالق اس بندے اتے ایک نہیں دو نہیں تین نہیں چار نہیں پانچ نہیں چھ نہیں سات نہیں آٹھ نہیں نو نہیں 10 مرتبہ نزول رحمت فرمائے گا. ساؤنڈ والے بھائی نو گزارش ہے مینوں بھی نعت خواہیں سمجھ کے اونج دی آواز کر دیو پتر جی میں نعت خانہ واری کر دیو تے پڑھو الصلاۃ یا رسول اللہ. پڑھئے نا وعلی آلک واصحابک یا حبیب اللہ. سج گئے بیڑے بازار سج گئے ساڑھے نبی دا میلاد آیا. سج گئے بیڑے بازار سج گئے ساڑھے نبی دا میلاد آیا. مل کے یار ساڑھے نبی دا میلاد آیا ساڑھے نبی دا. جڑے نیرے چ بیٹھے نے اللہ تانوں خوشیاں دے اجالے صدا عطا فرماندا رہے. کہنا ہے ساڑھے نبی دا میلاد آیا ساڑھے نبی دا. سج گئے بیڑے بازار سج گئے ساڑھے نبی دا میلاد آیا. مسجداں سجیاں مسجداں سجیاں مینار سج گئے ساڑھے نبی دا میلاد آیا. جوش نال کہنا ہے ساڑھے نبی میلاد آیا ساڑھے نبی دا. تے کوٹھیاں سجیاں کلیاں بھی سجیاں چوک چوراہے تے گلیاں بھی سجیاں. کوٹھیاں سجیاں کلیاں بھی سجیاں چوک چوراہے تے گلیاں بھی سجیاں. اللہ دے ولیاں دے دربار سج گئے ساڑھے نبی دا میلاد آیا. سارا مجمع ایک پاسے رضوی شیر کلہ ایک پاسے انج تقریر سنیا کرو. ساڑھے نبی دا میلاد آیا ساڑھے نبی دا. ارادے بندیاں نے رب نال کیتے نے وعدے. اے بات بچن دے پاک ارادے بندیاں نے رب نال کیتے نے وعدے. سیرتاں سجیاں کردار سج گئے ساڑھے نبی دا میلاد آیا. مل کے ساڑھے نبی دا ساڑھے نبی دا. نفرت دے گندے میرا سٹائل دیکھیو اگلے مصرے دے اگلے حصے دے. نفرت دے گندے نالن سک گئے آکڑ والے بھی رب
रब अगे झुक गए नफरत दे गए बाबा जी क्या बात है थोड़े हुस्न समाअत दी मैं कुर्बान जावा नफरत दे गए नालिन सुक गए आकड़ा वाले भी रब अगे झुक गए नजरिए सज गए अफकार सज गए साढ़े नबी दा मीलाद आया बोलो साढ़े नबी दा बेटे सोची पिया दे बंदा गया सोचना नहीं सारे काम जिथे खुस्से ला के आए हो ना जिथे सिगटा की डब्बी खुस्से च लुको के रख के आए हो उत्थे ही सारे काम रख आने से टेंशन फ्री हो के बैठो भाई अल्लाह दियां सत्ते खैरां फातिमा दे बाबे दे मिलाद च आए हैं अज दी इस महफिल पाक च कोई कमी नहीं ते कोई चौधरी नहीं किबला ऐस मस्जिद च भावें कोई छलियां भुन्नण वाला आया है किबला भावें कोई जुतियां गंढण वाला आया है भावें कोई भांडे बनाने वाला आया है सारे इस मस्जिद विच अल्लाह दे नबी दी मिलाद वाली महफिल दे चीफ गेस्ट बन के बैठे हो क्योंकि किसी चौधरी दे नंबरदार दे बुलाण ते नहीं आए अल्लाह दे हबीब दे बुलाण ते आए साडे नबी दा बाबा जी का बात रखो साडे नबी दा मेरे किबला ने किया है कि दोबारा शेर पढ़ो मैं दोबारा पढ़ने लगा एक बारी चूम के कहो साडे नबी दा मिलाद आया आबाद रहिए भैया साढ़े नवेदा नफरत दे गंदे नालिन सुक गए आकड़म वाले भी रब अगे झुक गए नजरिए सज गए अफकार सज गए साढ़े नवेदा मिलाद आया साढ़े आवाज रही है साढ़े नवेदा करम दिसाए फल गए लोग पलकां ते दीवे बल गए ने लोग थले वाले तो दुआन नाल सुनदे ही पे ने पर अक्सर देखिया स्टेज वाले आकड़ के मगरूर बन के बैठे रहंदे ने इत्थे ते स्टेज वाले भी इश्के मुहम्मद दा भांबड़ बाल के ले आए ने एदा मतलब है अज दी तकरीर यादगार महफिल यादगार तकरीर करार पाने वाली है इंशाअल्लाह महबूबे खुदा मिलाद वाले मुस्तफा दे सदके नाल शेर ते गौर करियो किबला मैं की लिखिया है करम दसाए फल गए लोग पलकां ते दीवे बल गए ने लोग नाले दिलां दे संसार साज गए नाले दिलां दे संसार साज गए साढ़े नबी दा मिलाद आया साढ़े नबी दा साढ़े नबी दा खामोश भाई सारिया ने दुनियादारी दियां गल्लां नहीं करनियां हबीबे बारी दियां गल्लां करनियां ने और मीठे मीठे इस्लामी भाइयों मेरे वाल वेखो ते कहो साढ़े नबी दा मिलाद आया साढ़े नबी दा रज़वी साहब रज के सही रज मिलाद पढ़ना उन्हां दा लंगर बच्चियां लई पढ़ना साडियां मस्जिदां च महफिल मिलाद च जिहड़े बंदे आउंदे ने किबला 1.5 करोड़ दियां 2 गड्डियां डेरे ते खलोतियां हुंदियां ने ते किबला 20 मुरब्बियां दे मालिक हुंदे ने लेकिन अल्लाह ने दौलत इतनी दित्ती हुंदी है उंगलियां ते गिण नहीं सकदे साडे किहड़े बैंक च अकाउंट खुले ने लेकिन जदों महफिल मिलाद च आउंदे ने उत्थे कारी साहब नाल मत्था ला के खलोते हुंदे ने सानू एक छापर क्यों दित्ता है मिलाद दे 2 छापर क्यों नहीं दित्ते ये सुन्नियां बरेलवियां दा प्यार ही मुहम्मद मुस्तफा दे मिलाद शरीफ दे लंगर शरीफ नाल रज के सही रज मिलाद पढ़ना उन्हां दा लंगर बच्चियां लई खड़ना जिन्हां दे सदके हर बार सज गए जिन्हां दे सदके पिछले ने भी कहने जिन्हां दे सदके हर बार सज गए इंज भी कर लो कोई फतवा नहीं लांदा ए मुफ्ती अपने घर दे बैठे ने कोई फतवा नहीं अगर अज 2 हाथ लहरा के अज करके करो साढ़े नबी दा
میلاد آیا ساڑے نبی دا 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 میلاد آیا پچھلیاں نے بھی ہاتھ ایک بڑی بخاؤ اپنے ہاتھ کھڑے کر کے چنڈے بنا کے گئے ہیں ساڑے نبی دا میلاد آیا ساڑے نبی ایک فلم ساڑا پرا بنا رہا ہے ایک کرامن کاتبین بنا رہے ہیں اے فیس بک پہ یوٹیوب پہ چلنی ہے وہ میدان حشر چلنی ہے کہنا ہے ساڑے نبی دا میلاد آیا ساڑے نبی دا میلاد کام میں یاد بچوں کی چیز سڑی ہے مائک پلیز برائے مدینہ نعرہ تکبیر نعرہ رسالت تحقیق نعرہ حیدر عزت مآب خطیب پاکستان مقرر شعلہ نوا میرے انتہائی کرم فرما عزت مآب حضرت علامہ مولانا قاری غلام جعفر صاحب نظامی دامت برکاتہم العالیہ چمک دے دمک دے چہریاں دے نال اور سونیاں پگڑیاں تے رنگ برنگیاں ٹوپیاں دے نال جلوہ فرما علماء مشایخ اہل سنت قطرہم اللہ تعالی انتظامیہ مسجد منتظمین محفل ملی مذہبی سماجی سیاسی شخصیات اہل دل اہل محفل سامعین حاضرین ناظرین کرام آج دا ایک خوبصورت پروگرام نبی با کمال رسول بے مثال معشوق اویس دلبر و محبوب بلال عبداللہ تے آمنہ باللہ میلاد والے میٹھے پاک مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآلہ وسلم کی بارگاہ نبوت و ختم نبوت اندر ہدیہ محبت و عقیدت و ارادت پیش کرنے واسطے ترتیب دیتا گیا ہے جدیچ میں تے تسی کافی دیر تو حاضر اللہ دی بارگاہ چ دعا کرنے ہیں اللہ منتظمین اہل محلہ انتظامیہ مسجد قبلہ نظامی صاحب دے معتقدین دا اپنی قائدین مل کے اس سونا اہتمام کرنا اپنی جنابج قبول و منظور فرمائے اے مدنی مننے کدرے میرے وال توجہ کرنا تے مدینے علی بہار اس محفل چاہے او پترو مدنی چینل دیکھیا کرو او پترو او میرے وال مدنی منوں میرے وال دیکھو اللہ تو انہوں خوش رکھے آمین کہو خطیب بھی تو آٹے ورگا انسان ہوندہ ہے انہاں دنہ چھ خطیبان تانگ نہیں کری دا ویسے تنگ کر لیا کرو انہاں دنہ چھ تھکے ہوئے نے سفر کر کے تو دی پوائنٹ گفتگو کرنی ہے انشاءاللہ قرآن و حدیث کے مطابق گفتگو کرنی ہے دو تین دعاواں دے کے میں تقریر شروع کرنے لگا یا اللہ اس پنڈے چھ جتنے بے اولاد نے میلاد مصطفیٰ دے انعقاد دا صدقہ سب نو صاحب بے اولاد بنا یا اللہ اس پینڈے جتنے بیمار نے علیل نے سب نو شفاواں عطا فرما جتنے ساڑے مسلمان پہنا پڑا اس دنیا تو چلے گئے نے مولا سب نو جنت الفردوس وچ اچھے اچھے مقام عطا فرما قبلہ آج کی تقریر میں عنوان پڑھنا ہے کہ جنہ دا میلاد منا رہے ہیں نا وہ سونے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اول النبیین میں نے تے خاتم المرسلین میں نے اجے سمجھ نہیں آئی کہ تھوڑا جا سوکھا کر دینا ان سمجھو کہ نبیاں بچوں اولیت دی پگڑی بھی ساڑھے آقا دے سر تے بننی گئی ہے اور نبیاں بچوں ختم نبوت دا تاج بھی ساڑھے آقا دیاں واللیل خوشبودار زلفاں پہ سجایا گیا ہے اگر حجے بھی سمجھ نہیں آئی تو پھر ایک سمجھو سوکھا کر کے ایک جملے سمجھا دینا میں پڑھنا ہے دے کہ اللہ دے فضل نال پہلا نبی بھی ساڑھا میلاد والا نبی ہے تے آخری نبی بھی ساڑھا میلاد والا نبی ہے
تسی کہو گے یہ گل کولوں بنائی جے میں کہاں گا نہیں سرکار دی حدیث وچوں لے کے آیا بلند آواز سے سبحان اللہ علی وقار حضرات توجہ دے پیار نال فاطمہ کریمہ دے کریم بابا جان دا فرمانے ذیشان سماعتاں وچ محفوظ کر دے جانا اللہ اللہ امام اجل امام ابو شجاع الدیلمی علیہ الرحمہ دی مکتبۃ الوحیدیہ پشاور پاکستان کو 6 جلداں وچ چھپی ہوئی کتاب جدا نامی اس میں گرامی مسند الفردوس اس کتاب کی جلد نمبر 3 صفحہ نمبر 282 ہوتے حدیث دا نمبر 4850 پیش خدمت اللہ اللہ ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کنت اول النبیین فی الخلق وآخرہم فی البعث کما قال مصطفیٰ فرماندے نے زلف لہرا کے پگڑی درست فرما کے لوگ نبیاں وچوں کریشن دے اعتبار نل خلق ہون دے اعتبار نل تخلیق دے اعتبار نل بنائے جان دے اعتبار نل پہلا نبی میں آمینہ دا لالا وآخرہم فی البعث اور نبیاں وچوں بعثت دے اعتبار نل بھیجے جان دے اعتبار نل آخری نبی بھی میں آمینہ دا لالا اور تسی کہو گے اسی چھوٹے چھوٹے ہوندے سا جدوں تو اسی ایک قبلہ خطیبہ دیاں تقریراں سن دے آئے ہیں سانوں تے انہوں نے یہی دسیا کہ دنیا میں دھرتی ہوتے سب تو پہلا نبی حضرت آدم پیغمبر آئے نے رضوی صاحب سر اٹھائیو میں اہل محبت دے ذوق دے نامی جملے کر رہے ہیں بابا جی میری اوقات تو ود کے میری تقریر حسن سماعت نل سنی جا رہی ہے اللہ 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 توڑے رزق حلال وچ جائز کاروباراں وچ نزول برکت فرمائے کہ میرے تو خزانے لٹا رہے ہو نا اسی طرح اپنی ماں دے قدمہ تو بھی خزانے لٹایا کرو اپنے بوڑے باپ نو بھی اسی طرح عیش کرایا کرو ترسٹ نہ دیا کرو اپنے بیوی بچیاں نو قبلہ اے تھوڑا گیا بچہ ذرا تھوڑا گیا میرے تو 1 فٹ پرے بس بس ٹھیک ہے قبلہ شہزادے نو اللہ سلامتیاں عطا فرمائے توجہ دا طالبان میں حضور دی سیکنڈ حدیث مبارکہ شامل خطاب کرن لگا جامع الاحادیث حافظ سیوطی دا علمی کلمی شاہکار جلد نمبر 10 پیج نمبر 275 اتے حدیث لکھی ہوئی ہے ان عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم اول النبیین آدم علیہ السلام وآخرهم محمد صلی اللہ علیہ وآلہ وسلم او کما قال عالم فرمان دینے نبیاں بچوں پہلے نبی حضرت آدم علیہ السلام نے نبیاں بچوں آخری نبی میں محمد آمینہ دا لال بن کے آیا ہوں تسی کہو کہ شاہ جی 2 گلاں نہ کرو ایک گل کرو ایک پاسے کہندے ہو سرکار نے فرمایا پہلا نبی بھی میں ہاں تے آخری نبی بھی میں ہاں دوجے پاسے تسی فرما رہے ہو کہ پہلا نبی آدم ہے تے آخری نبی میں محمد ہاں دوواں حدیثاں دا مطلب کی تطبیق کیے کرو گے بابا جی سر اٹھاؤ آج بھی تقریر نو یادگار بنان لگا ہے 2 حدیثاں دا خلاصہ بیان کر کے آمینہ دے لال دیاں 2 حدیثاں دا بابے اور مطلب ہے اللہ نے جدو 1,24,000 نبی پیغمبر تے رسول بنائے تے سب تو پہلے میں محمد نو بنایا تے جدو دھرتی تے بھیجے نا سب تو اخیر تے میں آمینہ دے لال نو بھیجیا تے میں نو بھیج کے میرے میلاد والی شب اللہ پاک نے نبوت والے دروازے اتے ختم نبوت دا او مضبوط چندرا مار دیتا جڑا کسے اسود انسی کو لو جڑا کسے مختار سقفی کو لو جڑا کسے مسلمت کذاب دجال کو لو نہ کسے قادیان دے ڈاکو مرزے پانے کو لو کھول بھی نہ سکے تے تروٹ بھی نہ سکے میں توڑا نعرہ دوبارہ سننا چاہنا ایک اجازت ہوئے جان دی امان پاما معززین علاقہ دی چودھری صاحبان دی توڑے پینٹ دے بندیاں تھوڑا جا چھیڑ چھاڑ لوں کہہ لوں
کچھ بابا جی اے میرے ہاتھ جڑے جے میری رگاں وچ مولا علی شیر خدا دا خون دبکے مارن والا میں خطیب نہیں لیکن وہ جڑے میرے معزز دوست بیٹھے نے نا جڑا رضوی صاحب نے نعرہ لایا قبلہ یہ سیاسی نعرہ نہیں یہ ایمانی نعرہ ہے ہن میں دیکھا نا کہ کسی بندے دے ہاتھ تھلے ہون چودھری ہوو گے تے قبلہ مسجد تو بار بار ہوو گے ایتھے تسی مصطفیٰ دے کمی بن کے آئے ہو لاؤ گے یہ قبلہ رضوی صاحب میری عمر بھی اللہ توانو لائے کیا بات ہے رنگ پر دیتا جے محفل پاک اندر اسی واسطے تے پھر میں لکھی ہے آوے کوئی نبی حضور تو بعد رب دی قسمیں ہو نہیں سکتا نا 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 رب دی قسمیں ہو نہیں سکتا تجھے بھی کہنے رب دی قسمیں ہو نہیں سکتا نا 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 رب دی قسمیں ہو آب کوئی نبی حضور تو بعد رب دی قسمیں ہو نہیں سکتا ساڑھے سرکار دے سہور تو بعد رب دی قسمیں ہو نہیں سکتا نا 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 رب دی قسمیں ہو نبی مننے سہیر کوڑے نو کوڑا مطلب جھوٹا نبی مننے سہیر کوڑے نو قادیانی کمینے چھوڑے نو رب دے دیتے ہوئے شعور تو بعد رب دے دیتے ہوئے شعور تو بعد رب دے قسمیں ہو رب دی قسمیں ہو نہیں سکتا نا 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 رب دی قسمیں ہو نہیں سکتا نا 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 رب دی قسمیں ہو نہیں سکتا توجہ کریو جڑا درویش بیٹھا پتر میں تینوں سلام محبت پیش کرنا اس بچے نو کدی کچھ نہ آکھیو ایدی وجہ تو محفل میلاد قبول ہونی جے انشاءاللہ اللہ اللہ میں قربان تے نثار جاواں 1,24,000 کم و بیش نبی پیغمبر دے رسول مرسل آئے بیٹے اللہ رزق حلال وچ برکتاں دا نزول فرمائے سارے نبی تیرے میرے نبی دے مبشر بن کے آئے گڈ نیوز دین والے خوشخبری سنان والے بن کے آئے پر بابیو اللہ توڑی چہرے دی مسکراہٹ نو کسے کمینے دی نظر نہ کدی لگن دے وے لیکن میرا نبی کسے نبی دا مبشر بن کے نہیں آیا نظامی صاحب میرا نبی سارے نبیاں دا مصدق بن کے آیا میرا نبی سارے نبیاں دی تصدیق کرن آیا کسے نبی دی میرے نبی نے گڈ نیوز تے خوشخبری نہیں دیتی تواڈی بابا قبلہ کیا بات ہے تواڈے ذوق سماعت دی پر میرا نبی کسے نبی دا مبشر بن کے نہیں آیا کیونکہ میرے نبی تو بعد کسی نے آنا ہی نہیں کہ رسول صاحب بشارت کے نہیں دینی سی سرکار نے پر سارے نبی میرے نبی دے میلاد دیاں محفلاں سجا گئے میرے نبی دی آمد تے میرے نبی دی برت میرے نبی دی ولادت دیاں خوشخبریاں دے دے رہے میرے نبی دی آمد دیاں خوشخبراں سنا دے رہے گل کولو نہیں کر کے جاواں گا اٹھاؤ اللہ دا پاک قرآن نکالو 28واں پارہ تے کڈو سورہ صاف آیت نمبر 6 بیٹے آباد رہیے اے رضوی پاک تو میں قربان جاواں او پگڑی دستی ہے محمد غلامہ دا پتر
जावा आबाद रवो किबला मैं कुर्बान ते निसार जावा मेरे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी आमद दी खुशखबरी अल्लाह दे नबी हजरत ईसा ने दी कह रहे सन रज़वी साहब ते जनाबे अल्लामा निज़ामी साहब दस रहे सन हुण मैं भी दसन लगा अल्लाह दा कुरान दा ऐलान व इज़ क़ाल ईसा इब्न मरियम या बनी इस्राईल इन्नी रसूलुल्लाहि इलैकुम मुसद्दिक़न लिमा बैना यदैया मिनत तौराति व मुबश्शिरन बिरसूलिन यअती मिन बाद इस्मुहु अहमद फलम्मा जाअहुम बिलबय्यिनाति क़ाल हाज़ा सिह्रुम मुबीन आबाद रहो मेरे पुत्रों ते मेरे मित्रों अल्लाह तुहानू सदा सलामत रखे अल्लाह दा कुरान फरमांदा है किबला वाओ दा मतलब वाओ ज़बर वा दा मतलब और हुंदा है इस्तिनाफिया भी हुंदा है आतिफा भी हुंदा है इस मकाम ते एक जुमला इस्तिनाफिया इस दे अंदर उज़कुर पोशीदा है मख्फी है महज़ूफ है यानी इंज समझो अल्लाह फरमांदा है माहिया ओ वेला याद ते कर ओ वेला रब्बा केड़ा वेला अल्लाह फरमांदा है क़ाल ईसा इब्न मरियम जदों हजरत ईसा इब्ने मरियम ने मरियम दे चंद ने बनो इसराइल नो इकट्ठियां करके फरमाया सी या बनी इसराइल ए हजरत इसराइल यानी बाबा याकूब दे दियो पुत्र की वजह किबला मैं ताड़ियां सोहणियां दाड़ियां तो सदके जावां पढ़े लिखे कुरान दे हाफिज दी आलिम बैठे हो निजामी साहब वजह की है अल्लाह दे जितने नबियां दी तबलीग अल्लाह ने बयान कीता इसी सूरा करीमा दी आयत नंबर 5 में इरशाद फरमाया व इद क़ाल मूसा लिक़ौमिही या कौम के याद करो ओ वेला जदों हज़रत मूसा ने अपनी कौम को फरमाया ए कौम सारे नबियां दी तबलीग बयान की थी ते नबियां दी कथा नबियां दी दास्तान बयान करदियां अल्लाह फरमांदा है हर नबी ने अपनी कौम नूं आखिया ए मेरी कौम पर जदों ईसा दी वारी आई अल्फाज बदल गए ईसा पैगंबर ने ये नहीं फरमाया ए मेरी कौम बल्कि फरमाया ए याकूब दी औलाद वदा की है किबला कौम ओ हुंदी है जिन्ना दा बाप एक होवे हजरत ईसा इन्हों मेरी कौम कह ही नहीं सकते उसकी वजह ईसा आए ही बगैर बाप तो ने किबला तवज्जो करना जड़े मेरे अहले हदीस दोस्त आए ने जड़े देवबंदी दोस्त आए ने जड़े शिया दोस्त आए ने जड़े अहले सुन्नत व जमात हनफी बरेलवी आए तुहाडे ते मेरा हक है तुहानू तो मैं दबका भी मार सकना क्योंकि मेरे माँ बाप ने 12 साल मैनू तुहाडे वास्ते ते पढ़ाया है तुहानू मैं दबका भी मार सकना बाकियां नू मोहब्बत वाला लैसन सुनान लगा अपने मुस्लिम होने ते फखर करिया कर दूजियां दे काले मत्थे दूजियां दे चिट्टे वेख के अपना काला पन्नी दा नहीं मान करिया कर तू मोहम्मद दे नौकरां दे घर पैदा होया है हजरत ईसा अलैहिस्सलाम ने इस वास्ते बनु इसराइल कह के पुकारिया क्योंकि कौम ओ हुंदी है जिन्ना दा बाप दादा एक होवे हजरत मरियम नु ते बगैर बाप तो बगैर शोहर तो अल्लाह ने बेटा हजरत ईसा दे पुत्रो आबाद रहो जुमला सुनियो हुण तुसी कहोगे पीरा इन्नी जोर ला के जो गल पिया करने ईसा बगैर बाप तो आए ने साडे कुछ पल्ले नहीं पिया इतना जोर लाने की वजह आराम नाल ही कह दे कि ईसा बगैर बाप तो दुनिया दी है जोर तां ला के कहना कि मिर्जा कादियान ने खत्मे नबुव्वत दे डाकू ने अपनी किताब विच लिखिया कि मेरे अब्बे दा नाम गुलाम मुर्तजा है ते दूजे पासे कहंदा मैं ईसा मसीह बन के आया मैं किया खोटिया ओ दो बयान दे रहे हैं एक तेरा एक पासे कहने मेरे पिओ दा नाम गुलाम मुर्तजा है एक पासे कहने मैं ईसा मसीह बन के आया तू ईसा हो ही नहीं सकदा क्योंकि ईसा दा बाप ही नहीं रब ने बनाया ईसा पैगंबर नू अल्लाह ने बुलाया क्या बात खलोगे पुत्रा खलोगे खलोगे हैदरी ताजदारे गतबे नबूवत गतबे नबूवत गतबे नबूवत ताजदारे गतबे नबूवत रसूल अल्लाह
क्या बात है पुत्रो, तकरीर के पहले 20-25 मिनटां दी तुसीं दस दिता है कि तुसीं तकरीर सुनना जानते हो। मैंने वैसे टाइम भुल गया कि मैं किन्ने बजे तकरीर शुरू की सी। जो तुसी रेड सिग्नल दे देना है अफा बमा अलैना इल्लल बलाग कह देना है। किबला तवज्जो करना जरा रज़वी साहब जुमले जुमले अखां च अखां पा के मजा देंगे। नबी पाक अलैहि सलातो व सलाम दी हदीस सुनान लगा। ये कहंदा है कि मैं ईसा मसीह मौऊद बन के आया ते भुल गया कि मैं ते अपनी मां दे पेट चो जन्म लिया है। हजरत ईसा अलैहिस्सलाम ने ते आसमाना तो जमीन ते उतरना है। मिशकात विच लिखिया होया कि बोला आसमाना तो दमिश्क च परां ते फरिश्तियां दे परां ते सवार होके धरती ते उतरना है। मस्जिद दे मीनार उत्ते उतरना है और दुनिया वेखदी होएगी आप दी आमद दे गवाह लोकी बनणगे। तू ते चिराग बीबी उर्फ कसीकी दे पेट विचों दुनिया ते आया है। तवज्जो करियो सुनियो बरेलवियो भाभीओ देवबंदियो शियो, मैं मुसलमानां नूं तकरीर सुनाउण वास्ते आया। तवज्जो करियो उम्मती बन के तकरीर सुनियो जरा सरकार दे। अल्लाह अल्लाह और इहदी कितनी बड़ी खच। कदी कहंदा है मैं मसीह बन के आया, पहले कहंदा सी मैं महदी बन के आया, महदी मऊद बन के आया। उत्थे भी रज़वी साहब उत्थे भी फस गया। कहंदे मैं महदी बन के आया ते बाप दा नाम गुलाम मुर्तज़ा है, मां दा नाम चिराग बीबी है ते फैमिली है मुगल। ते जिन्ने महदी बन के आना है ना ओदा नाम पता की होना है, ओदा खानदान पता की होना है, मां बाप का नाम। मेरे सरकार ने एक गल खोल खोल के दसी है। किबला तिरमिज़ी पढ़ो, मेरे नबी ने फरमाया होगा बनी फातिमा और मेरा पुत्र होगा महदी, मेरी लाडली शहजादी फातिमा की नस्ल सलाद विच होवेगा। सर उठाओ किबला हजरत इमाम महदी दा नाम ते वालिद दा नाम की होवेगा। तेरे नबी दी हदीस अबू दाऊद शरीफ दी हदीस नंबर 4282 पढ़न लगा। मैं नसिया भी नहीं ते मैं हजे गया भी नहीं। किबला इत्थे गूगल ऑन कर, इत्थे मोबाइल। पुत्र मैं तेरे हत्थां तो कुर्बान जावां, तुहाडी अम्मी दी तरबियत तो कुर्बान जावां। इन्हां हत्थां नूं अल्लाह किसी कमीने दा मोहताज ना करे। इन्हां हत्थां दे कशकोलां विच सदा मुहम्मद दे मीलाद दा लंगर रहे। रज रज के पाओ के रज रज के हटाओ मेरे पुत्र सर उठाओ। सरकारे कायनात की हदीस पढ़न लगा। अबू दाऊद शरीफ की हदीस नंबर 4282। मेरे नबी ने फरमाया ओ महदी कुर्बे क़यामत विच आएगा। इसमी ओदा नाम मेरे नाम ते मुहम्मद होएगा। बसमु अबी इस्म अबी ओदे बाबा दा नाम मेरे बाबा दे नाम ते अब्दुल्ला होवेगा। क़यामत नामा फारसी दी किताब शारफी उद्दीन दहलवी दी ओदे अंदर लिखिया होया है हजरत इमाम महदी दी अम्मी जान दा नाम सरकार दी अम्मी दी नाम ते आमिना होवेगा। चूड़िया तेरी मां दा नाम चिराग बीबी, महदी दी मां दा नाम आमिना होना है। तेरे अब्बे दा नाम गुलाम मुर्तज़ा। सरकार महदी पाक रज़ी अल्लाह तआला अन्हु व अला जद्दिही अलैहि सलाम दे अब्बा जी दा नाम अब्दुल्ला होना है, उन्हां दा नाम मुहम्मद है। तेरा नाम तेरी मां तेरे बाप ने गुलाम अहमद रखिया। और कादियान दे अड्डा बुआ और शर्म कर, तू चिराग बीबी के पेट विचों दुनिया ते आया है। हजरत महदी ने माई आमिना दे पेट विचों दुनिया ते आना है। मैं कुर्बान जावा। और ये शौक देखो झूठे बनास्पति झूठे नबी दे नबुव्वत दे दावेदार दे। कदी कहंदा महदी बन के आया, कदी कहंदा मसीह मऊद बन के आया, मऊद बन के आया, कदी कहंदा महदी मऊद बन के आया। और कदी कहंदा है रूहानी खजाइन मिर्जे दी किताब है यानी जिल्द नंबर 22 सफा नंबर 522 जनाब नगर चनियोट जिन्होंने रबवा कहते हैं उतों की छपी हुई ज़ियाउल इस्लाम प्रेस का छापा जिल्द नंबर 22 सफा नंबर 522 उत्ते लिखता है अल्लाह ने मैनू फरमाया। हाय हाय ये मुंह ते मसूर दी दाल अल्लाह तेनू फरमावे। हाय हाय कहता है अल्लाह ने मेरे ते वही की थी, ऐ गुलाम अहमद कादियानी मैंने तुम्हें वो बना के भेजा है जिस कृष्ण का इंतजार आर्या कौम हिंदू की कौम आर्या मुंतजिर है। सदके जावा और जे होर किधर रुक नहीं लगा तो हिंदुओं का कृष्ण बन गया। और तेरे शौकों तो कुर्बान जाइयो गाने। कदी कहने महदी आया बन के, कदी कहने मसीह बन के आया, कदी कहने मैं कृष्ण बन के आया, कदी कहने मैं ओ अहमद बन के आया। जिदी खबर हजरत ईसा मसीह ने दी सी झूठिया आ तेनों दसीए केड़ा अहमद सी जिहदे मिलाद दियां खुशखबरियां हजरत ईसा ने सुनाइयां। हजरत ईसा ने फरमाया इन्नी
رسول اللہ الیکم مصدقا لما بین یدیہ من التورات، میں اللہ دا او رسول بن کے آیا جن نے تصدیق کرنی ہے حضرت موسیٰ دی اتے نازل ہونے والی کتاب تورات دے قوانین دی اصولاں دی ضابطیاں دی، اور وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِهِ، میں اس رسول دی خوشخبری سنان والا رسول بن کے آیا، اسمہ احمد، جدا نام احمد ہوئے گا۔ اہل حدیثوں دیوبندیوں شیعوں سنیوں سر اٹھاؤ، ظہیر شاہ کل دلیل نل کر رہا ہے، کدی تے سوچو سنیاں بریلویاں تے ایویں کفر و شرک دے بدعت دے فتوے نہ لایا کرو، کدی سوچیا کرو قبلہ رضوی صاحب خسرے نچان والیاں دی اسی قائل نہیں، گھنگرو کھڑکان والیاں دے پاویں او بڑا جشن بہاراں لہلن تے محفل میلاد لہلن، ساڈا کوئی تعلق نہیں کنجر نچان والیاں نال، خسرے نچان والیاں نال، اسی اس محفل میلاد تے میلاد دے جلوس تے قائل ہاں جدے وچ آمنہ دے لال دیاں میلاد دیاں گلاں پڑھیاں جاندیاں نے، حضور دی نعت گستری کیتی جاندی ہے، اللہ دا قرآن پیش کیتا جاندا ہے جدے وچ تاجدار ختم نبوت دی عزت دے نعرے مارے جاندے نے۔ توجہ کریو، کدی سوچیا کرو یار اسی وہی کام کرنے ہیں جڑا حضرت عیسیٰ نے محفل سجا کے کیتا ہے، انہاں نے محفل بنی اسرائیل دی سجائی، اسی اپنے پیر بھراواں دی اپنے امتی بھراواں دی سجانے، نبی بھراواں دی سجانے ہیں، یعنی ایک نبی دے امتی آسی، ساڈا نبی بھی ہوئی ہے تہاڈا نبی بھی ہوئی ہے، قبلہ جڑا کم حضرت عیسیٰ نے بنی اسرائیل دی محفل سجا کے کیتا وہ کم اسی سرکار دے امتیاں نوں بلا کے کرنے ہیں، فرق اتنا ہی ہے، عیسیٰ نے آکھیا سی احمد آئے گا، اسی کہنے ہیں مولا تیرا شکر ہے سونا آ گیا ہے، سرکار کی آمد، دلدار کی آمد، مکی کی آمد، مدنی کی آمد، ذرا پیار سے بولو، ذرا دھیرے بولو، چلو بیٹھو، اسی ذوق نل کہو اسی جشن میلاد منا کے پیغام دینا چاہنے ہیں، آئے سرکار تے کمال ہو گیا، آئے سرکار تے کمال ہو گیا، بیڑا ہویا پار تے کمال ہو گیا۔ میرا بھی تھوڑا جہا خیال رکھیو کہ بلا کوئی ساتھ بات دیندے رہے ہو، میں کل 4 تقریراں کرنیاں جے تے 5واں جمعہ جے 5 دن پاک دے نام دیاں 5 تقریراں کرنیاں نے، میرے گلے دا بھی حساب رکھیو، ساؤنڈ والے میرے اتاری بھائی دا بہت شکریہ، تسی بھی تھوڑا جہا والیوم اپنا کھولو، تسی کہو آئے سرکار تے کمال ہو گیا، آئے سرکار تے کمال ہو گیا، زمین و زمان تمہارے لیے، مکین و مکان تمہارے لیے، چنین و چنا تمہارے لیے، بنے دو جہاں تمہارے لیے، دہن میں زبان تمہارے لیے، بدن میں ہے جان تمہارے لیے، ہم آئے یہاں تمہارے لیے، اٹھے بھی وہاں تمہارے لیے، فرشت خدم رسول ہے شم تمام امم غلام کرم وجود و عدم حدوث و قدم جہاں میں ایان تمہارے لیے، کلیم و نجی مسیح و صفی خلیل و رضی رسول و نبی عدیق و وزیر غنی جو علی سنا کی زبان تمہارے لیے، اسالت کل امامت کل سیادت کل عبادت کل حکومت کل ولایت کل خدا کے یہاں تمہارے لیے، تمہاری چمک تمہاری نمک تمہاری جھلک تمہاری مہک زمین و فلک زمک و زمک میں ذکر نشان تمہارے لیے، یہ شمس و قمر یہ شام و سحر یہ برگ و شجر یہ باغ و ثمر یہ تیغ و سپر یہ تاج و کمر یہ حکم رما تمہارے لیے، عطائے عرب جلائے کرب فیوض عجب بغیر طلب یہ رحمت رب ہے کس کے سبب رب جہاں تمہارے
تمہارے لیے نہ جنوں بشر کے آٹھوں پہر ملائکہ در پہ بستہ قمر نہ جبہ و سر کے قلب و جگر ہے سجدہ گناہ تمہارے لیے نہ روح امین نہ عرش بری نہ لوح مبین کوئی بھی کہیں خبر ہی نہیں جو رمزیں کھولی اصل کی نہاں تمہارے لیے جنا میں چمن چمن میں سمن سمن میں پھبن پھبن میں دلہن سزا کے مہن پہ ایسے منن یہ امن و امان تمہارے لیے قلیل و نجی مسیح و زبی سبھی سے گئی کہیں بھی بنی یہ بے غبری کے قلب پھری کہاں سے کہاں تمہارے لیے اشارے سے چاند چیر دیا چھپے ہوئے خود کو پھیرے لیا کہے ہوئے دن کو اثر کیا یہ تاب و تمام تمہارے لیے سما وہ چلے کہ باغ پھلے وہ پھول کھلے کہ انہوں پھلے لبا کے تلے صدا میں کھلے رضا کی زبان کیا بات نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک رسول اللہ لبیک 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 یا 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 رسول اللہ لبیک قبلہ توجہ تے پیار نل سماعت کرنا میرا ساتھ دیو تے کبو آئے سرکار تے کمال ہو گیا بیڑا ہویا پار تے کمال ہو گیا آئے سرکار تے کمال ہو گیا بولو آئے سرکار آئے سرکار تے کمال ہو گیا بیڑا ہویا پار تے کمال ہو گیا آئے سرکار تے کمال آیا یہ مہینہ جشن سرکار دا آیا یہ مہینہ جشن سرکار دا جشن منا کے اسی سونے نال پیار دا کیتا اظہار تے کمال ہو گیا کیتا اظہار تے کمال ہو گیا بینا ہویا پار تے کمال ہو گیا آئے سرکار تے کمال تاجدار ختم نبوت من صفا نبی جن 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 تاجدار گانے مٹھیاں یا بنڈیاں گھر گھر لوگاں نے مٹھیاں یا بنڈیاں ہویا چراغاں تے لگ گئیاں جھنڈیاں سج گئے بازار تے کمال ہو گیا سج گئے بازار تے کمال ہو گیا بیڑا ہویا پار تے کمال ہو گئے بیٹے آباد رہو آئے سرکار تے کمال سرکار کی آمد دلدار کی آمد یہ کوئی اہل حدیث بیٹھا ہے وہ بھی آپ چوک کے کہہ دے آج دیو بندی جی آ گیا ہے کہہ دے کوئی تو آنے میں فتوہ نہیں لاندہ سرکار کی آمد دلدار کی آمد عربی کی آمد کرشی کی آمد مکی کی آمد مدنی کی آمد میٹھ کی آمد سوہنے کی آمد دل پر کی آمد رہبر کی آمد پیارے کی آمد دلارے کی آمد مختار کی آمد مختار کی آمد شافع کی آمد ساقی کی آمد آمد مصطفیٰ آئے سرکار تے کمال ہو گیا بیڑا ہویا پار
पार ते कमाल हो गया आए सरकार सी ज़हीर जितनियां नु तियां दे गम ने मौला अज दी रात दे गम खत्म कर दे मौला जितनियां नु औलाद दे पुत्रां दे गम ने मौला अज दी रात उन्हां दे पुत्रां नु तौफीकां दे नेक हिदायतां अता फरमा दे जिन्हां नु बीवियां दे गम ने मौला अज दी रात आजाद कर दे जिन्हां नु मावां दे गम ने मौला अज दी रात रिहाइयां अता फरमा दे जिन्हां दे बाप बीमार ने मौला अज दी रात सदका मुस्तफा दे मीलाद दा शिफावां अता कर दे दिल विच दर्द दे तेरे सी ज़हीर गम दे बसेरे सी ज़हीर मिले अकरार ते कमाल हो गया बेड़ा होया पार ते कमाल हो गया आए सरकार ते कमाल तवज्जो करना दरब हुण कौम दे लोकां ने जिदों हजरत जनाब ईसा दे मुंह विचों सरकार अहमद सरकार अहमद मुजतबा दा नाम सुनिया ते सोची पै गए हवारी जी ने ईसा अलैहिस्सलाम और उम्मत ईसा मुस्कुरा के पूछन लगी अच्छा इहदा मतलब है साडे तो बाद भी कोई उम्मत आएगी इमाम नसफी अलैहिर्रहमा मदारिकुत तंजील व हकाइकुत तअवील विच नकल करदे ने जिदों कौम ने पूछिया इहदा मतलब है साडे तो बाद कोई होर उम्मत भी आने वाली है ईसा अलैहिस्सलाम पग दुरुस्त करके बोले ओए होए ओ मेरे उम्मतियों छड्डो पर यार तुहानू समझ नहीं आई ओ साडे तो बाद कोई ऐसी वैसी उम्मत तुहाडे तो बाद आएगी ओ उम्मत पता कैसी होएगी सोना अहमद सारे नबियां दा सरदार होवेगा ओदी उम्मत सारियां उम्मतां दी सरदार होवेगी उस उम्मत दे लोकां दे क्या कहने उस उम्मत दे उलमाए किराम पिछलियां तमाम उम्मतां दे सरदार ते होण गई पर इस दुनिया ते आने वाले सारे नबियां दी विरासत भी उन्हां नूं मिलनी है किबला सर उठाओ इन्हां आलिम दीन लोकां दी कदर करया करो कई बंदे कहंदे ने जी मौलवी बचके गए ते सारी दुनिया बचकी जाएगी किबला कुरान ले आओ मैं हाथ रख के कसम चुक देना कुरान हदीस कोई गल साबित करके जा सकना भाभी बैठे हो देवबंदी बैठे हो शिया बैठे हो सुन्नी बैठे हो अपने अपने मसलक दे आलिमां दी कदर करया करो सरकारे कायनात दी हदीस पढ़ के साबित कर जाना और जे सच्चे मौलवी ना बचके गए तो बचकिया किन्ने जाना है बचकिया मैं जान के कह रहा तुहाडी देसी जट बूटां दी जुबान विच किबला जे सच्चे आलिम ना बख्शके गए ना तो फिर किन्ने बख्शिया जाना है मैं हदीस पढ़ के सुनान लगा सरकारे आलम इरशाद फरमाते ने जुब असुल आलिम वल आबिद क़यामत के दिन एक आलिम ते एक तहज्जुद गुजार दोवां नूं अल्लाह दे दरबार विच पेश किया जाएगा अल्लाह फरमाएगा आबिद नो आबिद आएगा अल्लाह फरमाएगा ओ जन्नत दे दरवाजे खुले नहीं सूफी साहब अंदर चले जाओ सूफी साहब टहलते जो जन्नत जाएंगे पीछे पीछे मौलाना साहब की जान की कोशिश करेंगे रहमत तड़पते फरमाएंगे ठहर जा मौलवी रुक जा उस वक्त कईयां दे कलेजे च ठंड पै जाएगी असीं ते पहले ही कहंदे सी मौलवियां ने फस जाना जे ते मौलाना साहब रो के रज़वी साहब सर उठायो मौलवी साहब रो के कहणगे आलिम दीन रो के कहेगा मौला और जिन्ने कल्ले ने पढ़ियां उन्होंने जन्नत दी हो मैं आप भी पढ़ियां हजारां नूं अपने नाल मुक्तदियां नूं भी पढ़ाइयां जिन्ने कल्ले ने कुरान पढ़ के अमल कीता ओनू ते जन्नत दे दरवाजे खोल के आवाज दे दी हो मैं कल्ले ने नहीं पढ़िया मैं हजारां नूं कुरान दा हाफिज बनाया मैं हजारां नूं कुरान दा आलिम ते आमिल बनाया मौला ने कल्ले ने रोजे रखे मैं हजारां नूं रोजादार बनाया इन्हें कल्ले ने हज कीता मैं हजारां नूं हज दी तड़प अता कीती मौला इन्हें कल्ले ने तहज्जुद पढ़ियां मैं हजारां नूं तहज्जुद पढ़नी सिखा दी आदि बना दिता रब फरमाएगा मौलवी साहब घबराना नहीं आलिम दीन तुहानूं समझाउण वास्ते क्योंकि तुसीं मौलवी साहब तो उत्ते जांदे नहीं ना इस वास्ते मैं थल्ले आके मौलवी कह रही हां वरना मैं आलिम नहीं कह सकदा किबला अल्लाह फरमाएगा ऐ आलिम दीन खतरा नहीं तेनों कोई सर उठा टहलदा होया दौड़ नल जा तेनों रोकिया गाए उन्हें कल्ले ने पढ़ियां है कल्ला चला गया है तू जिन्हां नूं पढ़ाइयां ने ना उन्हां नूं भी नाल लै जा क्या बात शाह जी क्या बात Ya Rasulullah,
تواڈے نعریاں دا ٹائم وچوں کٹی جا رہے ہیں پتر پھر نہ کہ تقریر لمبی بڑی ہو گئی ہے ناراض تے نہیں ہو گئے تے بابا جی خادم حسین رضوی صاحب تے تواڈی زبان چ مولوی صاحب سن ہن 2 کروڑ بندے آئے کہ نہیں آئے جنازہ پڑھنے واسطے پاکستان کے کسی منسٹر کا اتنا بڑا جنازہ وکھا دیو جنہوں سب تو بہتیاں ووٹاں پی رہی نے وہ جنازہ وکھا دیو قبلہ نہیں ہو سکتا مان لے جڑے بندے مصطفیٰ دے نام کو زندگی وار دیندے نے اللہ انہاں دی وفات بھی بے مثال کر دیندہ ہے گل دور نکل جائے گی حضرت عیسیٰ رو کے کہن لگے وہ کوئی ایسی ویسی امت ہوئے گی انہاں دی ریس کرنے دی کوشش نہ کرے اللہ انہاں نو تھوڑا رزق دے گا وہ تھوڑے رزق تے راضی ہو جان گے پھر وہ تھوڑے عمل کرنگے اللہ بھی انہاں دے تھوڑے تھوڑے عملہ تے راضی ہو جائے گا میں قربان تے نثار جاواں قبلہ انہاں آیتاں تو ہن میں ایک نتیجہ کڈ کے دین لگا وا اللہ اللہ میرے نبی پاک علیہ السلام والسلام دی آمد دی خوشخبری حضرت عیسیٰ نے دیتی اے ہوئی کلیہ ذہن چ رکھیو کہ پچھلے نبی دی تصدیق کی دیان والے نبی دی بشارت دیتی اگر اے ہوئی کلیہ تے غور کریے تے ختم نبوت دا مسئلہ اس آیت وچوں حل ہو جاندا ہے میرے نبی نے سارے نبیاں دی تصدیق کی تھی پر جے میرے نبی تو بعد کوئی نبی آنا ہوندا تے میرا نبی انہی تصدیق کر کے انہی قبلہ انہی گواہی دیندا انہی بشارت دیندا پر میرے نبی نے اے تے فرمایا ہی نہیں کہ میرے تو بعد کوئی نبی آئے گا بلکہ فرمایا لو کان بعدی نبی لکان عمر بن الخطاب فرمایا اگر میرے تو بعد کوئی نبی بننا ہوندا خطاب دا بیٹا عمر الفاروق اللہ دا نبی ہوندا بلکہ میرے دادا جی سرکار مولا علی شیر خدا نے حضور نے فرمایا صحیح بخاری دی معروف حدیث ہے سرکار نے فرمایا تیرا تے میرا وہی رشتہ جو موسیٰ تے ہارون دا سی لیکن وہ دوویں بھرا سن آپا دوویں بھرا ضرور ہاں وہ دوویں نبی سن آپا دوویں نبی نہیں کیونکہ میرے تو بعد اللہ نے نبوت دینی کسی نے نہیں بلکہ امام نسائی دی کتاب خصائص علی جندی حدیث مبارکہ نمبر 148 امام ابن ابی عاصم کی شیبانی علیہ الرحمہ دی الکتاب السنہ دار الکتب العلمیہ بیروت دا چھاپا ایک جلد وچ عربک لینگویج کی خوبصورت اس رنگ دی کتاب جس رنگ دا ساڑھے آقا دا گنبد پاک ہے میں قربان جاما صفحہ نمبر 225 اتنے لکھیا ہویا ہے میرے نبی پاک نے ایک دہاڑے حضرت علی نو فرمایا اے علی آج میں اللہ کو جو اپنے واسطے منگیا او ہوئی تیرے واسطے منگیا رب کریم نے منو ہر چیز عطا کی تھی جو میں منگی اللہ نے منو کدی انکار نہیں کیتا پر میں اللہ کو منگدا رہا اللہ نے منو ہر چیز عطا کی تھی جو میں اپنے واسطے منگیا عزت منگی برکت منگی رحمت منگی دولت منگی جو بھی منگیا حسن منگیا جمال منگیا میں مثال دے رہی ہوں سرکار کے الفاظ کچھ اور نے سرکار فرماندے نے اللہ نے اعطی تو منو ہر چیز دیتی گئی الا انہو قال لی لا نبی بعدک مگر میرے رب نے آخر تے فرمایا سونیا جو منگے گا علی نو دیواں گے پر دے واسطے نبوت نہ منگی کیونکہ اسی تیری گل موڑ دے نہیں تے نبی اسی تیرے تو بعد کوئی پیدا نہیں کرنا نبی اسی تیرے تو بعد کوئی بھیجنا ہی نہیں قبلہ ایتے اظہر من الشمس گالے میرے ایتے فیکٹری جے قبلہ شیرہ دی جننے کہو گے انہیں سنا سکنا میری 2 کتاباں چھپ چکیاں نہیں ہے لیکن ضرورت دی اللہ دا قرآن پڑھیا جائے حضور دا فرمان پڑھیا جائے صحیح البخاری شریف دی حدیث نمبر 3535 سماعت کرے ہو ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ان مثلی ومثل الانبیاء علیہم السلام من قبل کمثل رجل بنا بیتا فاحسنہ واجملہ الا موضع لبنة من زاویة فجعل الناس یطوفون به ویعجبون له ویقولون هلا بدأت هذه اللبنة فقال فأنا اللبنة وأنا خاتم النبیین او کما قال جلدی حدیث دی ٹرانسلیشن سنی ہم موضوع بڑا لمبا دیا جائے سرکار کائنات فرمان دینے میری تے میرے تو پہلے آن والے نبیان دی مثال انجائیے سرکار نے فرمایا جڑے انبیاء من قبلی میرے تو پہلے آئے یہ نہیں فرمایا کہ جڑا میرے تو بعد آئے گا وہ دی بھی گل ہے میرے نبی نے مثال وچ دس دیتا کہ میرے تو بعد کوئی نبی نہیں آنا ساڈی سارے نبیان دی مثال انجائیے جے
جس طرح کسی آدمی نے ایک اچھا سارا مکان بنایا، نیاں مضبوط، بنیاداں ڈیوریبل، سیمٹ اچھا لایا، ریت اچھی لائی، پتھر اچھا لایا، گھارا اچھا لایا، تے زمین دے اتے پتھر اچھا لایا، چھتاں اچھیاں پائیاں، دیواراں اچھیاں بنائیاں، وچ کھڑکیاں چنگیاں لائیاں، دروازے چنگے لائے، کچن چنگے بنائے، بیڈ رومز چنگے بنائے، دالان تے برآمدے چنگے بنائے۔ میں تہاڈی مسکراہٹ تو صدقے جاواں، ہس دے لگ جائے جلسے چ بہار آ گئی ہے، کیا بات ہے، صدقے جاواں، ہر چیز عمدہ بنائی، الا موضع لبنۃ من زاویہ، لیکن ایک نکڑ وچ ایک اٹ دی جگہ خالی چھوڑ دیتی، دا پلیس آف اونلی ون بریک، جائے جگ خشت، ایک اینٹ دی جگہ خالی چھوڑ دیتی۔ فرماندے نے فجعل الناس یطوفون بہ، جدوں لوگ وزٹ کرن واسطے آئے نا اس محل دا، یعجبون لہ، انہوں نے اس اٹ دی جگہ خالی ویکھ کے تعجب تے تحجر تے حیرت دا استعجاب دا اظہار کیتا۔ وہ کہن لگے ہائے سارا مکان ایڈا سونا بنایا، وچ کی کیتا، ایک اٹ دی جگہ خالی چھڑ دیتی ہو، ایتھے ایک اٹ ہوندی اے مکان پھر پورا ہونا سی۔ آمینہ دے لال نے زلفاں چھڑیاں، خوشبوواں بکھیریاں، فرمایا انجے سمجھو فانا اللبینہ، وہ ختم نبوت والی آخری اٹ میں آمینہ دا لالا۔ فرمایا انا خاتم النبیین، اللہ نے 1,24,000 نبی بنائے، یعنی اے عمارت نبوت پھر بھی انکمپلیٹ سی، میں محمد دا میلاد ہویا ہے، نبوت والا مکمل، نبوت والا محل مکمل ہویا ہے۔ میں قربان جانا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، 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 لبیک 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 یا رسول۔ آپ بہت ساریاں برکتاں پاؤ، آپ کے شہزادے زندہ رہیں۔ توجہ ہے ساریاں دی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ قبلہ بور تے نہیں ہو گئے، بور تے نہیں ہو گئے، تھک تے نہیں گئے، اک تے نہیں گئے، سرکار دیاں حدیثاں سنو گے، تھوڑا جہاں میلاد والا ٹچ بھی پیش کر دئیے، کیونکہ ساڈے پنڈاں دے بندے زمیندار حل واہ کے دھرتی چو سونا کڈن والے محنت کش بندے جڑے سکولے کالجے نہیں گئے ہوندے لیکن پھر بھی اینے سمجھدار ہوندے نے، پورا پنڈ اگے لائی پھردے نے۔ ناراض تے نہیں ہو گئے، تہاڈی تعریف کر رہے ہیں، بابے سوچی پے گئے نے، خطیب ساڈی تعریف کر رہا کہ طنز کر رہا ہے۔ بابا جی جننے پیسے تہاڈے بندیاں نے دے دیتے نے، طنز اللہ دی قسم بندا ہی کوئی نہیں۔ سبحان اللہ کھل کے گاؤ اونچی آواز سے سبحان اللہ۔ قبلہ توجہ تے پیار جاواں گا، میں میلاد والا ٹچ دین لگا وا، اے جناب علامہ اسد اللہ چشتی صاحب والا ٹچ نہیں ہے، میں ویسے ٹچ دا لفظ بول دیتا ہے، میں تہذیب تو ڈگی گل نہیں کر کے جاواں گا۔ اللہ اکبر، میرے تے تواڈے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ نے سارے نبیاں دے اخیر تے بھیجیا، لیکن سارے نبیاں دیاں عزتاں دا مجموعہ سرکار کائنات نو دے کے بھیجیا۔ میں گل گولوں تے نہیں کر کے جاواں گا، امام علامہ خرگوشی علیہ الرحمہ دی عربی کتاب مستطاب شرف المصطفیٰ دار البشائر الاسلامیہ مکہ مکرمہ عرب شریف دا چھاپا عربی زبان دی ہرے رنگ دی کتاب آئے ہے، اُتے پھول گلاب دے بنے ہوئے نے، مکی لوگاں نے چھاپ کے بھیجی ہے۔ قبلہ جلدہ کل 6، 1 نمبر جلد وچ 359 صفحے دے اُتے یہ روایت لکھی ہوئی ہے۔ اماں آمینہ فرما دیاں نے جدوں میرا لال دنیا تے تشریف لے کے آیا نا، اچانک ایک ابر سفید نے میرے پتر نو ڈھانپ لیا، میں نوری فرشتیاں دیاں آوازاں پہ سننیاں، کسے کہن والے نے باقیاں نو مخاطب کر کے آکھیا اس ننھے شہزادے نو اٹھا لو، انو زمین دی خشک و تر ہر چیز دی سیر کراؤ تاکہ مخلوقاں انو پہچان لین اے اللہ دا حبیب دنیا تے آ گیا ہے۔ پھر میں سنیا کہن والا کہہ رہا سی انج کرو، حضرت آدم دیاں خلتاں لے لو، حضرت نوح دیاں رکتاں لے لو، حضرت ابراہیم دیاں خلتاں لے لو، حضرت اسماعیل دیاں لسانی فساد
وضاحتاں لے لو حضرت یعقوب دیاں بشارتاں لے لو حضرت یوسف دا حسن و جمال لے لو حضرت تابوت دا انداز شاہانہ تے کمال لے لو حضرت سلیمان دا طرز حکومت لے لو حضرت بابا یحییٰ علیہ السلام دا زہد و تقوی لے لو حضرت یونس دی اطاعت و فرما برداری لے لو حضرت ایوب دا صبر تے شکیبائی لے لو تحمل تے بردباری لے لو حضرت عیسیٰ دی مسیح آئی تے سارے معجزات لے کے ایک گلدستہ بنا کے آمینہ دے لال دی فطرت دے گلدان وچ سجا دے وہ چاک چکتا کے جیڑا بیکھے یہ دے عشق وچ گرفتار ہو جائے یہ دیاں ادامہ بیکھ کے کہہ جاوے آنچ خوبا ہما دارند تو تنہا داری تاکہ جیڑا بیکھے کہہ جاوے یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے تاکہ جیڑا انہوں بیکھے ویکھدا ہی رہ جاوے تے نعرے ماردا جاوے تے کہندا جاوے لے کے ہر کمال آ گیا آمینہ دلال آ گیا لے کے ہر کمال آ گیا آمینہ آباد رہو لے کے ہر کمال آ گیا آمینہ دلال آ گیا بن کے بے مثال آ گیا میں تھوڑے ہتھاں دے قربان جاواں چک سکتے ہو تو نبی پاک دے نام دے چک لو لہرا کے چکو بن کے بے مثال آ گیا آمینہ دلال آ گیا سرکار کیا میں مختار کیا میں دلدار کیا میں ذرا دھیرے دھیرے ذرا ہولے ہولے ذرا جوش سے بولو ذرا ہوش سے بولو آمد مصطفیٰ بن کے بے مثال آ گیا بیٹے آباد رہو بن کے بے مثال آ گیا آمینہ دلال آ گیا مرحبا آمینہ دلال آ گیا آمینہ درمیان چکاری صاحب بیٹھنے تھک گئے نے تھوڑا دیا میں ٹائم دیو یار مہربانی اچھا دیا بول کے کہو آمینہ دلال آ گیا آمینہ دلال آ گیا چیت دیدار کی جھلک ابن یعقوب کی طلب او صاحب جمال آ گیا آمینہ دلال آ گیا بن کے بے مثال آ گیا آمینہ دلال آ گیا ایک روایت تے پھر سرکار دا میلاد جدوں تک اشارہ نہیں ہو جاتا قبلہ آخری تقریر دا آخری مرحلہ شروع ہو گیا جے میں قربان جاواں عیسائیاں نو حضرت عیسیٰ علیہ السلام نے بشارت دیتی سی کہ نبیاں دا تاجدار احمد مختار آن والا ہے ہن جدوں 6.5 صدیاں تو بعد میرے تے تواڈے کریم نبی آئے پترو چاہیدا سی نا عیسائی میرے نبی دے ہاتھ تے پیر چوم کے میرے آقا دا کلمہ پڑھ کے غلامی دی زنجیر گلے وچ پا لیندے لیکن انہاں نے منیا نہیں اپنی جبلی تے فطری بغض تے اناد دے سبب میرے نبی دا انکار کیتا قرآن فرماندا فلما جاءہم بالبینات جدوں آمینہ دا لال براہین لے کے آیا معجزات لے کے آیا انہاں نے عیسائیاں نے اکھاں دے نال ویکھے محمد نے انگلی چکی ہے تے چن توڑیا ہے بخاری وچ لکھیا ہے کہ بلا محمد نے انگلی چکی ہے تے چن توڑیا ہے مصطفیٰ نے ہاتھ اٹھائے نے تے سورج موڑے آئے مصطفیٰ نے اشارہ کیتا ہے تے درخت چل کے نوکر بن کے آئے نے مصطفیٰ نے اشارہ کیتا ہے تے مٹھیاں وچ روڑیاں نے درود سنائے نے انہاں نے ویکھ کے بھی میرے نبی دا کلمہ نہیں پڑھیا انہاں بے حیاواں نے بابے آباد رہو اللہ رزق حلال وچ نزول برکت فرمائے ہسدے بسدے رہو کبھی تتی ہوا بھی تانوں ٹچ کر کے نہ گزرے انہاں نے منن دی بجائے قالو آکھیا ھذا سحر مبین یہ تے کھلا جادو
جادو ہے نظامی صاحب توجہ کریو ذرا میں دعویٰ کر کے کہہ رہی ہوں جان دے سن کہ میرے نبی پاک علیہ السلام آخری نبی بن گئے لیکن منیا نہیں اور تسی کہو تو انہوں کتنا پتا سی قبلہ تو انہوں کتنا پتا لگا ہے کہ وہ جان دے سن میں ثابت کرنے لگا امام احمد بن حنبل علیہ الرحمہ دی مسند شریف میرے تے تواڈے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ دا عمل پڑھن لگا مسند امام احمد بن حنبل توجہ یار الرسالۃ العالم حج میں سرکار دا میلاد پڑھنا ہے تو تسی اٹھ کے چلے جا رہے ہو یار جنہاں نے میلاد سننے بیٹھے رہو باقی اگر کسی نے قضائے حاجت تے دیگر کوئی معاملہ ہو جا سکتا ہے ناراضگی والی گل کوئی نہیں اللہ اکبر امام احمد بن حنبل دی مسند شریف الرسالۃ العالمیہ بیروت دا چھاپا کل جلدہ 52 میں کئی باری اینڈ کر کے حدیث دی کتاب نو اینڈ کر کے باواں کھول کے بندا ہونا وہ 2-3 جلداں ادھر رہ جاندیاں نے 2-3 میرا قد دیکھ لو میری باواں دیکھ لو 2 جلداں ادھر رہ جاندیاں نے بابا جی 2 ادھر رہ جاندیاں نے جس کتاب نو دیکھ کے چس آ جائے پڑھ کے پتہ نہیں کتنا کہ سواد آتا ہوئے گا مسند امام احمد کل جلداں 52 اللہ اللہ تحقیق تخریج کے نال چھپی ہوئی اللہ اکبر اس کتاب کی جلد نمبر 7 صفحہ نمبر 408 حدیث کا نمبر پورا 4400 نال امام اجل امام ابن ابی شیبہ علیہ الرحمہ دی الکتاب المصنف فی الاحادیث والآثار العلمیہ بیروت کا چھاپا کل جلداں 9 جلد نمبر اس حدیث کو پڑھنے واسطے 7 کھولنی پڑے گی صفحہ نمبر 350 کھولنا پڑے گا حدیث کا نمبر 36629 پڑھنا پڑے گا توجہ یار مزہ آ جائے گا اس روایت کو سن کے میرے آقا نے جدو حضرت بلال حبشی دی ادڑی ہوئی چمڑی ویکھی میرے نبی پاک نے ہجرت حبشہ دا حکم اللہ دے آرڈر نال دے دیتا قبلہ 80 صحابہ ہجرت کر کے مائیگریٹ ہو کے مکے دیاں وادیاں وچوں حبشہ پہنچ گئے یہ عیسائیاں دی اسٹیٹ سی بیٹے آباد رہی ہے عیسائیاں دی کنٹری نجاشی بادشاہ اسمہا ہوئی بابا جی جنہاں نماز جنازہ سرکار نے پڑھایا نبی پاک نے اہل حدیث کہندے نے غائبانہ پڑھایا مگر ساڈے کول دلیل قبلہ شارحین کہندے نے یہ غائبانہ جنازہ نہیں سی بلکہ نجاشی دی میت جبریل امین نے چک کے پیغمبر کائنات کے سامنے رکھ دیتی سی میں قربان جاواں بخاری شریف دیاں 5 حدیثاں تے مینوں زبانی یاد نے جنہاں وچ موجود ہے کہ نبی پاک علیہ السلام نے خبر دیتی ادھر نجاشی فوت ہویا ادھر مدینہ شریف وچ میرے نبی نے خبر دے دیتی کوئی ڈاکیا نہیں آیا خط نہیں آیا پتر چٹھی نہیں آئی لیکن میرے نبی نے خبر دے دیتی کہ 4 تکبیراں نال جنازہ عیدگاہ وچ پڑھایا نجاشی بادشاہ دی اجازت نال رہن لگ پئے ادھروں قبلہ مکے دے بتاں دے پجاریاں دے پیٹ وچ مروڑ اٹھے 2 نمائندے بنا کے بندے بھیج دیتے جاؤ اپنے مسلمان پر جڑے تواڈے چاچے دے پتر نے مکے جو جان والے انہاں نوں واپس لے آؤ ایتھے لے آ کے انہاں نوں ماراں گے کٹاں گے انہاں دا دین بدلن دی کوشش کراں گے اے مکے دے بتاں دے پجاری چلے گئے مٹھیاں لے کے لڈو لے کے قبلہ اس زمانے دیاں اس علاقے دیاں سوگاتاں لے کے نجاشی دے دربار جا کے بھیا میرے بل دیکھو پتہ کی کہن لگے وہ ساڈے چاچے دے پتر تواڈے لائے نے 80 بندے سانوں واپس دے دیو نالے سجدہ کیتا نجاشی نوں نالے سوگاتاں پیش کیتیاں تے نجاشی کہن لگا کاکا تے میں بھی نہیں تسی تے انج کر دیو کہ میں فیڈر ہون چھڑیا ہے میں کوئی بچہ نہیں میں کوئی طفل مکتب نہیں جاننا وا 2 تے 2 4 ہوندے نے ایتھے چپ کر کے بیٹھ جاؤ دم ساز کے بیٹھ جاؤ انہاں 80 بندیاں نوں میں بلانا وا تسی بھی گل کرو گے او بھی گل کرن گے او جھوٹے ہوئے تے تانوں دے دیاں گے تے جے او سچے ہوئے تے تسی جھوٹے ہوئے کوٹ کھان لئی تیار ہو جاؤ انہاں دا وال بھی پٹ کے تسی نال مکے نہیں کھڑ سکدے توجہ ہے سارے دی میرے آقا دے 80 صحابہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول
آباد رہو بیٹھو سمجھ آ رہی ہے تقریر کی میں عنوان تو اگے پیچھے تو نہیں ہویا میں وہی آیت پڑھی سی نا بھائی قال عیسیٰ ابن مریم آج مکی نہیں ہو اچھا ایک میری گل سنو نبی پاک دے صحابہ نو گال کٹن والے بندے بھول جاندے نے کہ اسی تے 1.5 لاکھ روپیہ لے کے مجلس پڑھتے ہیں کہ سرکار دے صحابہ نے اردو 48 سال کلمہ پڑھیا جدوں کلمہ پڑھنا اگ وچ آپ چھال مارن دے برابر تو ممبر تے چڑھ کے تے نبی پاک علیہ السلام دی اولاد کی شان سنان واسطے تینوں 1.5 لاکھ چاہی جائے انہاں نے اردو کلمے پڑھے قبلہ جدوں کلمہ پڑھنا دریاج چھال مارن دے برابر سی انہاں نے خنجراں دیاں تاراں تھلے تاجدار ختم نبوت دی عزت دا ہوکا لایا 80 صحابی میرے نبی پاک دے ٹرے نجاشی دے دربار ول تے انہاں بندیاں وچوں ایک میرے نبی دے چاچے دا پتر حضرت جعفر طیار ابن ابی طالب اے مخاطب کر کے کہن لگا میرے پیر بھائیو اج لگدا ہے نجاشی دے دربار وچ تقریر کرنی پینی ہے اگر تسی آکھو تہاڈا تے اپنے نبی دے دین اسلام دا نمائندہ بن کے میں تقریر کر کے سناواں تے صحابیاں نے آکھیا نبی دے چاچے دا پتر ہے سانو تیرے تے مکمل طور تے اعتبار اعتماد ترستے ٹھیک ہے اج تقریر تسی کرنی ہے جدوں 80 دے 80 صحابی پہنچے نا نجاشی دے دربار وچ یہ سلطنت دا قانون سی جڑا دربار وچ وڑدا سی اینو سجدہ کردا سی پر انہاں اسیاں نے سجدہ نہیں کیتا درباناں نے نیزے سدھے کر لے کتھوں آئے ہوئے تسی سجدے کیوں نہیں کیتے تے حضور دے صحابہ نے نعرہ مار کے فرمایا انا لا نسجد الا للہ سنیاں بریلویاں دے سٹیج تے سنی بریلوی تقریر کرن آیا ہے باپی دی تقریر نہیں تسی سن رہے ساڈا عقیدہ داتا صاحب دی قبر نال محبت کرن والیاں دا عقیدہ باپے فرید دی قبر نال پیار کرن والیاں دا عقیدہ جو صحابہ دا عقیدہ سی صحابہ نعرہ مار کے کہندے نے اسی محمد دیاں زلفاں دے کہتی ہنے ساڈیاں گردناں تھڑاں تو جدا تے کر سکدے پر اللہ تو علاوہ سجدے وچ کسے دے سامنے چکا نہیں جے سکدے عقیدہ علماء اہل سنت عقیدہ اہل سنت عقیدہ اہل سنت قربان جانا حضور نبی رحمت دے غلامہ دی گل سن کے دلچسپی بد گئی نجاشی آنکھ پا کے حضرت جعفر طیار نو مخاطب کر کے کہن لگا تینوں یہ گل دسی کی نہیں تانوں یہ گل اداری صاحب سر اٹھاؤ میں تانوں معراج تے نہیں جان دینا مینوں کل نہیں سدیا جے موٹی ساری فیس بھری جے میری کل نہیں سدیا جے معراج تے جانا ہویا تے مینوں بھی نال لے جائیو اکھاں پٹو صدقے جاواں آباد رہو میرے پترو توجہ کریو نہیں جاگ دے نے سنتے نہیں جاگ دے نے ویسے ذرا گڈی انہوں نے تیسرے گیئر چ پائی سی میں کہ دوبارہ پنجویں پاؤ مدینے لے جاواں آباد رہو حضور دے صحابہ نے حضرت جعفر طیار نے فرمایا سانو یہ گلاں کالیاں زلفاں والے محمد نے دسیاں نے صلی اللہ علیہ وآلہ وسلم نجاشی دی دلچسپی بد گئی کہنے لگا ہور کی دسیا آمینہ دے لال نے فرمایا انہیں دسیا یتیماں نو تکے نہیں ماری دے انہیں دسیا بیوہ عورتانوں زیادتی دا نشانہ نہیں بنائی دا بہن بیوہ ہو جائے دیو دا مربع نہیں دبائی دا پانجی بیوہ ہو جائے دیو دی جائداد نہیں کھائی دے پتیجی بیوہ ہو جائے دیو دی جائداد نہیں کھائی دے انہیں سانو دسیا چاچے بھی باپ ہندے نے انہیں سانو دسیا الخالات بھی منزلت ماسی بھی ماں ہندے انہیں دسیا مامانو گتوں نہیں پھڑی دا انہیں دسیا باپ نو کانڈ نہیں کری دی انہیں دسیا دادا بھی باپ ہندہ ہے انہیں دسیا تہاڈی ماں نو پالن والا نانا بھی باپ ہندہ ہے انہیں دسیا رشتہ داراں نال لڑائیاں نہیں کری دیاں انہیں دسیا محلے داراں دے ہاتھ نہیں کھائی دے انہیں دسیا غریباں نال پیار کری دے انہیں دسیا سال بعد زکات دئی دی ہے اتنیاں گلاں سنیاں او مکے دے جڑے کافر سن ڈھڈ وچ پیڑ اٹھی کہن لگے نا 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 یہ ڈنڈی پہ مار دینے انہاں نو پوچھو عیسیٰ تے عیسیٰ دی ماں مریم دے بارے انہاں دا کی عقیدہ ہے نجاشی جلال وچ آ گیا کہنے لگا تسی چپ کر کے بیٹھ جاؤ میں جو گل کر رہا جب
بڑے بات کرتے ہیں چھوٹوں کا حق نہیں بنتا چھوٹے چپ کر کے بیٹھے رہن کے چنگا لگ رہے کہنے لگا جعفر ابن ابی طالب دس تیرا تے تیرے نبی دا کی عقیدہ ہے حضرت عیسیٰ ساڈی جان نالوں ود کے پیارے عیسیٰ دے بارے چ انہاں دی بختور ماں دے بارے چ نظامی صاحب حضرت جعفر تیار رو کے کہندے نے نقول کما قال اللہ اسی وہی عقیدہ رکھنے ہاں وہی کہنے ہاں جو اللہ نے قرآن وچ اتاریا ہے نجاشی کہنے لگا کی اتاریا ہے رب نے قرآن اندر نبی پاک دے ویر نے ہاتھ بن لے بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے قرآن پاک دے سورہ مریم دیاں آیتاں دی تلاوت شروع کر دیتے ہچکیاں بج گئیاں عیسائی بلک بلک کے رو رہے نے تڑف رہے نے سبحان اللہ دی داد دے رہے نے حضرت جعفر نے جدو اکھاں کھولیاں سورہ مریم دا اختتام ہویا نجاشی بادشاہ دیاں اکھاں چ موٹے موٹے اتھرو پگڑی دے پلو نال صاف کر کے کہندا ہے دو لفظی گل کر عیسیٰ نو کی مننا ہے فرمایا کلمۃ اللہ مننا وا روح اللہ مننا وا اللہ دا بندہ مننا وا اللہ دا رسول مننا وا مٹی دی چڑی بنا کے پھوک مار کے اڑان والا صاحب معجزہ نبی مننا وا انیاں نو اکھاں دین والا اللہ دے حکم نال انیاں نو اکھاں دی روشنی دین والا نبی مننا وا کوڑیاں نو عطائے خدا نال شفا یاب کرن والا رسول مننا وا کہن لگا بس کر اگلی گل دس عیسیٰ دی بختاں والی ماں مریم دے بارے وچ میرا کی عقیدہ ہے فرمایا میرا عقیدہ ہے بی بی مریم عذراء بھی نے بتول بھی نے انہاں نو کسی بشر نے ٹچ بھی نہیں کیتا چھویا تک نہیں اللہ نے بغیر شوہر تو وداؤٹ ہسبینڈ انہاں نو بیٹا عیسیٰ عطا کیتا جدو اتنی گل ہوئی نجاشی رویا زمین تو ایک تنکا اٹھایا اٹھا کے کر کے کہندا ہے یا معشر الحبشۃ والقسیسین والرہبان کتاں دیو پجاریو عرب دیو آن والے مہمانوں تسی بھی سن لو اے اللہ نال لو لان والے حبشیو تسی بھی سن لو اے بتاں دیو پجاریو تسی بھی سن لو اے مجوسیو تسی بھی سن لو حضرت عیسیٰ نو اللہ دا سچا نبی بنن والے حبشے دے لوگوں تسی بھی سن لو اے قسیسین اے پادریو تے پڑھے لکھے لوگوں تسی بھی سن لو جعفر تیار ابن ابی طالب نے ایسے تیکھے جنہ میں جھوٹ نہیں جے بولیا انہیں وہی پڑھ کے سنایا ہے جو ساڈے نبی عیسیٰ دی انجیل چایا ہے جنہیں بندے تھکے نہیں ہو بندے کہن گے سبحان اللہ جملے بولیو چار جملے بولن لگا رضوی صاحب سر اٹھائیو میں ایسے صافے نو چمہ میں کی محبت کا اظہار کرا اس صافے نے سانو رنگ لا دیتے نے قبلہ رضویو تھوڑی عزت نو صدقے جاواں سنیو ذرا چار جملے نجاشی نے بولے پترو مینوں ٹائم بھول گیا میں کیڑے ٹائم تقریر شروع کی تھی لیکن پھر بھی مینوں اندازہ ہے کہ میں سوا گھنٹہ تقریر کر چکی ہاں گھنٹے تو اٹھے کر چکی ہاں سر اٹھاؤ نبی پاک دے چار یاراں دے نام دے چار جملے کہ ایک ایک جملہ سینے جو تیر محبت بن کے کھوب جائے پھر آگ دا پاپڑ اندر نہ رکھی باہر کٹ کے لے آئی میں نے دسی کہ میں تیری گل سمجھ گیا ہاں توجہ کری انہیں پتہ کیا نجاشی بادشاہ نے کیا جتی پاؤ گتاں دیو پجاریو اے جاندہ جب مکے والا راہ ڈانڈا میڈا ہو جاؤ پیچھے نو مڑ کے دیکھیا تو سنگل پا کے بن لواں گا تسی انہاں محمد دے عاشقاں دا بال بھی پٹ کے نہیں کھڑ سکدے دفع ہو جاؤ انہاں نو دفع کر کے نجاشی رو کے کہنے لگا چار جملے پڑھ رہے ہیں بیٹے ترتیب نال سن دے جاؤ پہلا جملہ بول دے کہتے اشہد انہو رسول اللہ جس محمد دیاں گلاں جعفر نے سنائیاں نے میں گواہی دینا اللہ دا سچا رسول دوسرا جملہ نارا چوتھے جملے دے لانا جے دوسرا جملہ کہندے فَإِنَّهُ الَّذِي نَجِدُ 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 کوئی ضرب یضرب ضربا فهو ضارب وضرب یضرب ضربا فذاك مضروب پڑھنے والا بندہ بیٹھا ہے اہل علم نو کٹ کے وچوں دی گل کر رہے ہیں کہ وہ بندہ سر اٹھائے میں کی ناجیدو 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 جمع متکلم دا سیگا ناجیدو فل انجیل کہندہ ہے اوہی نبی محمد جدیاں شانہ اسے انجیل چپائیاں نے تیسرا جملہ بیٹے چوتھے نے نارا لانا تو انہیں واجب ہو جائے گا سنیا تیسرا جملہ تھرڈ سینٹینس نجاشی بادشاہ بولن لگا کہندہ ہے وَأَنَّهُ الَّذِي
बशर बिही ईसा ओही अल्लाह दा रसूल है जेडे मिलाद दियां खुशखबरियां साडे ईसा इब्ने मरियम देंदे गए ने। चौथा जुमला पुत्रा 47/12 ऐ लालिया तू मुंह ते हाथ भी रख ले तेरी रूह अंदरों सुभान अल्लाह बोलेगी, तेरा दिमाग कहेगा सुभान अल्लाह बोलिए, तेरा दिल कहेगा सुभान अल्लाह बोलिए। उंगलियां फड़ा मैं तेनू हमेशा लेके जावां नजाशी दा दरबार है, ईसाइयां नाल खचा खच दरबार भरिया होया है, कंट्री ईसाइयां दी है, बादशाह ईसाइयां दा है। तेरे मेरे नबी दी नात पढ़दियां रो के पता की कहंदा अखां दे अथरू साफ करके फोर्थ जुमला फोर्थ सेंटेंस पेश करन लगा कहंदा है अगर उमूरे सल्तनत पैरां दी जंजीर ना बने होंदे मैं सिर दे बल चलदा होया मक्के दी धरती मक्के दी वादी विच चला जांदा ते जाके पता की करदा हत्ता अकून अना अहमिलु अलैहि व उबद्दिउहु आवाज रही है कहंदा है मैं मक्के दी वादी विच जाके मुहम्मद दे हुजरे विच जाके मुहम्मद दे मुबारक पैरां विच मैं उन्हां दियां जुत्तियां अपने हत्थां दे नाल उतारदा लोटा फड़ के फातिमा दे बाबा नू आप वुज़ू करांगा। नारा तकबीर, नारा रिसालत, नारा हैदरी, नारा हैदरी, खत्मे नबूवत, खत्मे नबूवत, नारे नबूवत। रसूल अल्लाह लबैक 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 या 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 रसूल अल्लाह लबैक लबैक लबैक। बैठिए किबला टाइम मेरा हो गया इशारा हो गया मिलाद की एक गल सुना दें मिनट 2 किबला अपने कलाम के तकरीर खत्म। लालच मैनू कोई नहीं, लालच एक कोई है कि पिंड का कोई बंदा ये ना कहे सानू मिलाद नहीं सुना के गया। मिलाद की गल भी तुहानू वो सुनान लगा जिहड़ी तुसीं जिंदगी च पहली मरतबा सुननी है। मुल्ला अली कारी दे मजमूआ रसाइल जिहड़ा 8 जिल्दां विच छपिया होया किबला मकतबतुल मारूफिया पेशावर और कोयटा तो छपिया होया 8 जिल्दां दी किताब अल्लाह अल्लाह जिल्द नंबर 5 सफा नंबर 421 उत्ते लिखिया होया जदों सरकारे कायनात दुनिया ते तशरीफ ले आए सुरमा लगा होया है कंगी फिरी होई है नाता तोता आया है नाड़ू कटिया होया है खतना होया होया मैं मेरी केड़ी जरूरत है मैं गल बोलो करा। इमाम तबरानी दी अल-मौजमुल औसत उठा सरकार फरमाते मिन करामती अला रब्बी अल्लाह ने मेरियां जड़ियां शाना मैनू अता कीतियां ने उन्हां चों एक इज्जत अल्लाह ने मैनू ए भी दित्ती है ना कि जदों मैं दुनिया ते आया सा अन्नी बुलितु मखतूना मैं मखतून यानी खतना शुदा पैदा होया सा लम यारा अहदुन सौअती ताकि मेरी शर्मगाह ते भी जाए पर्दा ते भी किसी बशर दी नजर ना पै सके। अल्लाह अल्लाह हजरत आमिना फरमा दियां ने जदों मेरे लाल नो बीबियां ने पहली खुराक देने वास्ते मिट्टी दा बर्तन अगे कीता बुढ़ी दे उस लड़की दे हाथ चों बर्तन छुटिया थल्ले डिगिया टूट गया। हजरत आमिना परेशान हो गई मेरे बच्चे नूं भुख लगी होगी अपने बेटियां दी भुख मावां बर्दाश्त नहीं करदियां ना दुख बर्दाश्त हुंदे ने ना बच्चियां दी भुख बर्दाश्त हुंदी है। आमिना कहदियां ने मैं सोचिया हुण नवें बर्तन दा इंतजाम करदे आ कई घड़ियां ला देणगियां मेरा बच्चा ते भुख महसूस करेगा। कहदियां ने इंज करके जदों मैं अपने लाल वल वेखिया बाहु वयमस इबहामहु यशखुबु लबना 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 सर उठा। कहदियां ने सरकार ने अपने हाथ दा सज्जे हाथ दा अंगूठा अपने मुंह विच पाया है ते चूस रहे ने। कहदियां ने मैं हैरान हो के उंगली दा आप दी अंगूठे नूं हाथ नूं पकड़ के बाहर कढ़िया मैं देखिया अंगूठे विचों दुध दी धार वगदी नजर आ रही है। किबला हुण कोई अहले हदीस ते कोई देवबंदी भरा कोई एतराज करेगा देखिया फिर आकर ते काम खराब कर गया ना ओए तुहाडा बरेलवी खतीब की कही जा रहा है भला कदी बच्चियां दे अंगूठियां विचों दुध दी धार निकली है। मैं पूछांगा किबला अहले हदीसों ते देवबंदियों तुसीं दसो ये मां दे पाक सीने अंदर ये पाक दुध दा
چشمہ کون جاری کر دے بچے واسطے تسی کہو گے اللہ اکبر تے آپ ہی سوچو یار بھابیو تے دیوبندیو وہ جڑا رب ماں دے سینے وچ بچے واسطے دودھ دا چشمہ جاری کر سکدا ہے اپنے حبیب دے انگوٹھے وچوں نہیں جاری کر سکدا تقریر میری ہو گئی قبلہ ہن سر اٹھاؤ میں کی کہنے لگا محمد دی ولادت تے بہاراں مسکرائیاں نے محمد دی ولادت تے گئی تقریر کہنے محمد دی ولادت تے بہاراں مسکرائیاں نے محمد دی ولادت تے بہاراں مسکرائیاں نے محمد دی ولادت تے پھولے نہ سمایاں نے محمد دی ولادت تے کہنا ہے محمد دی ولادت تے بہاراں مسکرائیاں نے محمد دی ولادت آخری مرتبہ ترلا بھی نہیں دبکا بھی نہیں جڑا پڑھنا چاہے پڑھ لے اگر کوئی ہاتھ لہرانا چاہے میں اجازت دینا بہاراں مسکرائیاں نے محمد دی ولادت تے بہاراں مسکرائیاں نے محمد دی ولادت تے میٹھا سائی حیاتی بچ تے تلخی دور ہوئیے میٹھا سائی حیاتی بچ تے تلخی دور ہوئیے کدوں جدوں بنڈیاں مٹھائیاں نے محمد دی ولادت تے محمد دی ولادت تے جوش نال کہنا رولا نہیں پانا لیکن اعلان کر کے لوگوں کو چھاتی دا ٹیل لا کے دسنا ہے بہاراں مسکرائیاں نے محمد دی ولادت تے فرقہ پرستی نو ہوا دیتی نہیں لوگوں کوئی فرقہ پرستی نو ہوا دیتی نہیں لوگوں اسی خوشیاں منائیاں نے محمد دی ولادت تے اسی خوشیاں منائیاں نے محمد دی ولادت تے جنہاں نو باپ تب دے دے سی پیدا ہوں دیا لوگوں جنہاں نو باپ تب دے دے سی پیدا ہوں دیا لوگوں دھیاں رب بچائیاں نے محمد دی ولادت تے بہاراں مسکرائیاں نے محمد دی ولادت تے محمد دی ولادت تے محمد دی ولادت تے دکھاں دے سلسلے موکے تے خوشیاں فرحتاں جگتے دکھاں دے سلسلے موکے دکھاں دے سلسلے موکے تے خوشیاں فرحتاں جگتے کہ تاراں بن کے آیاں نے ہاتھ کھڑے کر کے محمد دی ولادت تے بہاراں مسکرائیاں نے محمد دی ولادت تے محمد دی ولادت تے ترس گئیوں سے مدت تو صحیح رحمت جو پرسن لئی ترس گئیوں سے مدت تو صحیح رحمت جو پرسن لئی گھٹاواں اج اچھائیاں نے محمد دی ولادت تے بہاراں مسکرائیاں نے محمد دی ولادت تے میرے قبلہ بیٹے اور میرے چھوٹے برا محترم المقام علامہ محمد جعفر نظامی صاحب میں انہوں نے ایک اچھا انسان پایا ہے میری انہوں
فرسٹ سٹنگ سی لیکن میں نے اچھا انسان پایا ہے جس انسان دے ملدے وقت عقیدت نال تہاڈیاں اکھاں اتھرو ہون تانوں اس بندے نال سچی محبت ہوندی بے شک یہ اگرچہ میرے مرید نہیں لیکن اے میرے نال مریداں تو ود کے محبت رکھدے ہیں زندگی نے وفا کی تھی کدی بھی انہاں دا فون آیا کہ میں بغیر کسی شرط تو وداؤٹ اینی کنڈیشن حاضر ہاں اللہ پاک تانوں صحت عطا فرمائے زندگی عطا فرمائے خوشامد دا اللہ توفیق بھی نہ دے دے خوشامد دی اور خوشامد دی عادت بھی اچھی نہیں نہ میں ضرورت ہے میں روزانہ دی بنیاد پر پاکستان بطور خطیب صدیہ اور سنیا جانا لیکن بخدا میں نے کوئی لوڑ نہیں جڑے تسی پیسے میں دینے سے دے دیتے ہیں ٹھیک ہے جی لیکن میں تانوں اپنے امام صاحب نال پیار کرنا لے پایا آمین محبت کرنا اللہ پاک تانوں سلامت رکھے تہاڈیاں اکھاں وچ چل ملانا لے اتھرو اس گل دی دلیل نے کہ تسی اپنے رسول نال پیار کردے ہو میں گزارش کراں گا چھوٹیاں چھوٹیاں گلاں تو نہ لڑیا نہ کرو اے جڑی نکیاں نکیاں گلاں میلاد کتھے لکھیا ہے تے جی او کیوں مناندے ہو بس اپنے اپنے رنگ نے کیولا نبی پاک نے صحیح مسلم شریف دی حدیث نمبر 1162 سرکار روزہ رکھتے سن پیر دا تے صحابہ نے پوچھیا حضور کی وجہ ہے دن تے سارے اللہ دے بنائے نے تے پیر دے دن دا کیوں روزہ رکھدے ہو حضور نے مسکرا کے فرمایا کیوں نہ رکھیے ولدت فی اس دن میرا میلاد ہویا سی سبحان اللہ وانزلت علیہ اور اس دن وانزلت فیہ علیہ اور اس دن میرے پہ قرآن پاک دے نزول دا آغاز ہویا سی حضرت دلیلہ شریلہ نہ منگو اپنے دل کو فتوہ لو چنڈیاں لان کوئی ناجائز کام نہیں کوئی تسی ثابت کر دیو کہ چنڈی لگانا ناجائز گھر نو سجانا ناجائز چنڈا لگانا ناجائز ہاں اگر کوئی خسرے نچاندا ہے تو گھنگرو پا کے نچدا ہے بھئی ساڈا اس نال کوئی تعلق نہیں اسی سنی بریلوی لوگ امام اہل سنت امام اعلی حضرت فاضل بریلوی قدس سرہ العزیز دے غلام کے نوکر ہیں قبلہ آپ نے بار بار فتویٰ دیتا ہے کہ اس میلاد کی محفل سے شرکت کرنی ہے جتنے کوئی غیر شرعی کام نہ ہو اس عرس کی تقریب نو اسی عرس کہاں گے جدے وچ کوئی ناچ گانا باجا نہ ہو جتھے ہوے اودے تے عرس دا لفظ بولنا ہی حرام ہے غلط ہے وہ میلہ تے ہو سکدا ہے دنیا داراں دا بھئی ساڈا عقیدہ نہیں ہے ایویں فتویاں دی توپ ساڈے ول نو کر کے ایویں نہ گولے داغدے رہیا کرو آؤ رل کے وعدہ کریے اسی سارے سرکار دا میلاد مناواں گے روزہ رکھ کے منا لو تے تہاڈی مرضی تے جے کلچے نام لوکاں نو ونڈ کے منا لو تے پھر بھی تہاڈی مرضی میلاد چ کوئی غیر شرعی کام نہیں کرنا تے ایک گل ہور میلاد منانا ہے پر رشوت دے پیسیاں نال نہیں اچھا یہ میری گل بڑی ڈونگی ہے تسی سمجھے نہیں میرا مطلب ہے کہ رشوت لینی چھڈ دے جے میلاد منانا ہے پھر رشوت دے پیسیاں دا نہیں چوری دے پیسیاں دا نہیں کسی دے حق پہ ڈاکہ ڈال کے انہاں گندے پیسیاں دا گندی رقم دا نہیں بھین دا مربع کھا کے انہاں غلیظ پیسیاں دا نہیں مصطفیٰ دا میلاد مناواں گے پر حق سچ دے نال مناواں گے اور حق سچ دی کمائی کر کے انہاں پیسیاں چوں حصہ کٹ کے سرکار دا میلاد میں تانوں سلیوں کو لب مارنا کیا بات ہے آپ نو سلام محبت بڑی محبت نال تسی لوگاں نے میری گفتگو سمال کی اللہ تانوں سدا سلامت رکھے نظامی صاحب نال جتنی تسی محبت کردے ہو اللہ اس محبت وچ کروڑا گنا زیادہ نزول برکت آمین یا رسول اللہ